میڈم نوشی تے وچاری ہے ای چڑی جیہی آ، اوہنے تھوڑے ای کھانے آ۔ لیکن چڑی نے پلیٹ تے کڈی بھری اے۔ چڑی، خوراک چڑی۔ نوشی جی مینوں نوشی جی تاں دینا چاہندے راج بلو بلرام صاحب دے پیر۔ اوہ چڑی، اوہ نہیں آؤن دین ڈئے ادھر۔ تہواں لگے پئیاں 1000 والے، 5000 والے۔ پولی ٹیکس رکھیا۔ کوڑے والی ٹیوب کاہتوں رکھی؟ تیرا تے کن خراب آ۔ السلام علیکم جی۔ بھکھ لگی اے؟ فی الحال تاں کوئی نئیں لگی۔ ہیں؟ اچی تے بولو تھوڑا، اوہ مائیک لگا اتے۔ نئیں، فی الحال تاں کوئی نئیں بھکھ لگی۔ تینوں لگی؟ سانوں وی کدی پچھو۔ ہیں؟ ساڈی تے تہانوں دیکھ کے ای لتھ جاندی اے، لیکن سانوں وی کدی پچھیا کرو نا۔ نئیں، مینوں دیکھ کے نئیں لتھدی، مینوں آپ لاہنی پیندی۔ جیہڑی 35-40 والی قلفی ورگی شرٹ پا کے آ گئے استاد۔ فیر اوہی پا لئی کل والی، ایہناں نے وی اوہی پائی آ، ایہہ کل ای آ۔ اسیں کل دے وچ ای آں۔ میں کل نوں تے اوہنوں کہیا، میں کہیا ذرا تسیں باہر بیٹھو، اسیں ذرا کوئی سموتھ وی گلاں کر لئیے، نئیں تے ایویں بس مراس پاؤنا، بھنڈ پاؤنا ای کری جاندے بیٹھے ایتھے۔ اوہی گل، خبردار، کوئی ایداں دا ایہناں نوں نئیں کہنا بئی تسیں ایداں تے میں ایداں تے امی جی تے فلانا۔ سیریس گلاں کرنیاں ایہناں دے نال۔ جی، ٹھیک اے۔ اوہناں نے آپ ای کری جانیاں دوجیاں۔ ٹھیک۔ ہاں۔ لیکن میں استاد جی معذرت، اک چھوٹی جیہی میں گل سوچی سی۔ ایہہ کال کتھوں سننی اے؟ استاد جی، اوتھوں سنو نا جتھے فین نئیں بنیا، ایتھے فین لکھیا۔ ہاں۔ استاد جی، میں چاہنا واں کہ نوشی جی دا نام نا پائل ہونا چاہیدا۔ ہیں؟ پائل، کیونکہ پائل وی ہوندا کئیاں دا۔ نوشی، کیہنے ناں رکھیا تیرا؟ نہیں گرو۔ تسیں ناں رکھیا سی؟ نوشی کیوں رکھیا؟ اچھا نام سی میڈم نوشی۔ نوشی نام اے ایہدا، صحیح ناں نوشی اے؟ جی۔ یا کوئی ناں ہور آ اوہدا، اوہ جیہڑا شارٹ کٹ نوشی اے؟ ایہہ صرف اپنی من پسند دا نام اے نوشی۔ نوشی۔ جی۔ تینوں پسند آ نوشی؟ بدل دئیے؟ کیونکہ اگر بدلنا پوے، کیہڑا رکھیں گی؟ اگر تے کوئی آپشن ہووے۔ فی الحال تاں ہن ایہو سر صحیح اے، میڈم نوشی مشہور۔ نئیں، اک مثال دے رہیا، میں کیہڑا بدلن لگا۔ ہاں جی۔ سیکنڈ آپشن کیہڑی تیرے کول؟ ایہہ گرو دے توں ہر شے اوہنوں پچھی جانی آ، ہر شے اوہنوں میڈم نوں پچھی جانی، توں آپ وی کوئی فیصلہ کر لا۔ What is this نوشی یار؟ نئیں، نوشی صحیح اے۔ نوشی صحیح اے، فائنل آ، لاک کر دیا جائے۔ کمپیوٹر جی، نوشی لاک کرو۔ نوشی 2 کر لو۔ استاد جی، نوشی لاک ہو گئی اے۔ منڈے کیمرے دے اگے ای پھری جاندے۔ نئیں، اوہ وچ نئیں آ رہے کجھ۔ منڈے پاگل ہوئے پئے آ۔ منڈیاں نوں اک انٹری مس ہوئی تے منڈے وجن ڈئے آپس چ۔ دو فنکار آ۔ ہاں۔ ہلو، ہن کالو کیمرہ کداں ویکھنا؟ توبہ، دیکھو جیویں موٹر چ پانی نئیں پائی دا ہوندا۔ آہ ویکھو۔ لے، اوہ پچھے اینی کو جگہ لکن ڈیا وا۔ جیہڑے لوک پیار چ دھوکا دیندے آ، اوہناں نوں کی سزا ملنی چاہیدی اے؟ ہائے ہائے۔ کوئی وی نئیں اوہناں دی سزا۔ ہے نئیں اے۔ ہاں۔ لیکن اک مقرر کرنی ہووے تے تسیں کی کرو گے؟ یوٹیوب تے آ جاؤ۔ ویڈیو بنا کے۔ ہاں، لاہ پا کے ہتھ چ پھڑا دیو۔ استاد جی، بہترین حل آ، چپ کر جاؤ۔ اوہنوں لگے یار میرے ول دیکھن کیوں نئیں ڈیا؟ ہاں۔ اگنور مارو۔ بالکل، بالکل۔ کیوں نوشی جی؟ اچھی گل کیتی۔ ایداں ای ہونا چاہیدا نا۔ اس طرح۔ استاد جی، دھوکا کدوں ہوندا بندے نوں؟ ہیں؟ دھوکا کدوں ہوندا؟ کدوں دھوکا کھاندا بندہ؟ جدوں پیسے مک جان۔ جدوں پیسے مک جان۔ ایہہ فیر دھوکا نئیں کھاندا، فیر بندے نوں پتا لگ جاندا کہ اصلیت کی اگلے دی آ۔ بیٹے، اج کجھ نئیں لے کے آیا توں؟ نئیں استاد جی، اج حرامی آ۔ نئیں، نئیں۔ بڑے حرامی ہو بیٹا۔ کالے چنے دے گیا، میں کہیا سارے بھجویں کڈھنے استاد جی واسطے۔ اوہ سویرے تاں کالے چنے لے کے آؤنے۔ بھجویں نئیں، جیہڑے ہانڈی توں پہلے، پانی پین توں پہلے یخ پا۔ اج کیوں نئیں لے کے آیا؟ اج کڑھی پکی سی۔ تے لیایا نئیں؟ استاد جی، بھل گیا میں۔ او توں سچی۔ بہت، اوئے۔ آئی، مینوں اک ایہہ دیکھنا ذرا، 4 سال نئیں بھلیا۔ کل میں ایہدی روٹی کھا گیا تے کل گھروں روٹی لے کے آیا تے میں روٹی کھا گیا۔ زندگی چ میرا خیال اک واری اگے دو واری کھادی، یعنی دو تن واری۔ اوہ لیایا۔ تناں چونہاں سالاں چ، تے میں کل ایہدی روٹی کھا گیا۔ اس توں بعد ایہنوں میں چھوٹا مغز تے نان منگا کے دتے، ایہنے نئیں کھادے، ایہدی مرضی اے۔ ایہناں دی مرضی۔ تے اج روٹی نئیں لے کے آیا۔ نئیں، نئیں، میڈم جی آئی سویرے، اوہ کڑھی نا، مینوں لگا کہ استاد جی تہاڈے شایانِ شان نیں، سچی۔ آپے ای ایہنوں لگا، آپے ای ایہنے سوچ لیا، آپے ای چھڈ آیا۔ نئیں نا۔ اور پتلی بڑی بن گئی سی۔ یا فیر مینوں دیسی گھیو دی روٹی نئیں صحیح لگی۔ میں کہیا توں مینوں نا سادہ روٹی دیا کر، میں کہیا دیسی گھیو دی۔ دیکھو نا، تسیں کڑھی لے کے آؤندے، مینوں نہ صحیح لگدی تے تسیں کھا لیندے۔ تسیں ہن گل لے کے تے آؤندے نا۔ چلو، اج دی بھائی وی مینوں نئیں صحیح لگی یار، مٹھے چل توں کھا لا، اوہ کھا لوے، اوہ کھا لوے۔ توں تے ڈردا روٹی لیاؤنی چھڈ دتی۔ نئیں، نئیں، اک تاں میں جانا سی سسٹر۔ گھردیاں نے پکا کے دتی، ایہنے راتیں جا کے کہیا کہ اج روٹی استاد نے کھادی اے۔ نئیں، نونہہ تہاڈی بہت خوش ہوئی، سچی خوش ہوئی، کہندی پسند آئی۔ میں کہیا ہاں جی۔ تے اگلے دن اوہنے تینوں ایہہ بنھ کے سوہنا ڈبہ دوبارہ تینوں دتا تے توں کسے منافقت چ، کیڑ چ نہیں لے کے آئے۔ نہیں، نہیں، میں بھل گیا۔ رستے چ مدثر نوں کھوا آیا وا۔ مدثر دا بڑا لاٹو ورگا سر وا۔ میں سسٹر ول جانا سی، میں اودھروں ہویا۔ ہن تسیں کل چنے کھانے جے۔ کل کنے ویکھی اے یار؟ نہیں، نہیں، ہلکا۔ ہن بھکھ لگی اے۔ دھڑیاں بھک بھکائیاں کر کے چمچی نال کھانے تسیں۔ بھکھ لگی اے، سموسے کھائیے؟ نہیں، نہیں استاد جی۔ اودھر کیوں ویکھدی آ؟ یار، اودھر کیوں ویکھدی آ؟ مینوں دس دے، میں تینوں سمجھاں ای نہ بئی توں بیٹھی نہیں، میں ڈائریکٹ اودھر ای گل کر لیا کراں۔ میں اوہنوں کہندا سموسے کھائیے یار، حالانکہ کئی ایسے کم کردی، میڈم نوں پتہ ای نہیں۔ چوری۔ صرف ساڈے کول بہہ کے شوخی کردی۔ آہو، ساڈے کول ہر گل میڈم ساڈے کول اپنے سچی ہوئی چنگی بنی ایویں کہ ویکھ لو امی، میں تہاڈے ہر گل تابعدار۔ ہے نا؟ نہیں استاد جی، اوہدا دوست پاکیزہ۔ تے منگا، پیسے کڈھ، سموسے کھوا، مہمان آئے تینوں۔ میں ایدھر وی آؤ نا ذرا۔ ذرا شبیلے تورمے کڈھو۔ سکوٹی منیا نہیں۔ سکوٹی مٹھا بعد دی گل آ، میرے نال چلن۔ کتھے؟ گجراں۔ نہیں، نہیں، نال نہیں چلن۔ حویلی۔ اوہ تیرے نال نہیں چلے، آ کے بیٹھے نا۔ توں جنی وی بے غیرتی کیتی دو تناں شوواں چ، نال لجا کے کیتی اے یا ایتھے ساڈے سامنے کیتی؟ تے جے اوہ ایتھے کیتی نا سامنے، تے ایہہ وی ایتھے کرو۔ مٹھا جی، سب توں پہلے استاد جی وڈے نیں، ویکھ، میری محبت نوں بے غیرتی کہہ دتا۔ استاد جی۔ اوہو، تیری محبت نوں بے غیرتی ایس توں کہہ رہے کہ تسیں ہن سموسیاں دے پیسے کڈھو نا، مہمان آئے نیں۔ مہمان تہاڈے کول آئے نیں۔ اچھا، میرے مہماناں نوں توں کون کہن والا، اوہناں نوں امی جی تے اوہنوں لین مرن والا، میرے مہماناں نوں؟ آہو۔ فیر ایہہ بے غیرتی نہیں؟ نہیں استاد جی۔ ایہہ بے غیرتی نہیں؟ فمبل نہ ہو، سدھی طرح گل کر۔ مینوں شرٹ ولوں مینوں شرٹ ولوں نہ کہانی پا، 2000 روپیہ کڈھ، 20 سموسے منگاؤنے اسیں۔ میں استاد جی 1.25 لکھ روپیہ دیواں نوشی واسطے۔ نہیں، توں 2000 دے دے، ساڈے اوہی 1.25 لکھ۔ اوہ تیرا 2000 ای 1.25 لکھ آ، کڈھ۔ 1.25 لکھ کڈھن دے تے 2000 تے دے۔ 2000 تے دے۔ تسیں دیکھو۔ 2000 تہاڈے کول نہیں۔ لو دیکھو جی، اوہ سارا پیار تے امی تے میں تہانوں ایہہ کتھے گیا؟ ایویں لالچ۔ ایہہ گل، اینی کو گل ہوندی۔ نوشی نوں 2.25 لکھ دین ڈیا وا۔ ابا جی مسجد دی انتظامیہ چ اک پکھا من کے آئے، اوہ نہیں دین ڈیا ہلے تک۔ وی پکھا دینا مسجد چلاؤنا۔ جنی کو فلم چلاؤندا اے نا، اینیاں کو فلماں میں غور نہیں کردا۔ اینیاں کو فلماں چ میں کدی غور نہیں کیتا۔ میڈم نوشی ایڈی وی کمزور تے ایڈی ماڑی نہیں کہ تیریاں گلاں چ مٹ جاوے۔ میں چل دے 2000 روپے، بےعزتی کراؤنے آں، ہن کڈھ 2000۔ نہیں استاد جی، 2000 دا کوئی رولا نہیں، تہانوں تہاڈے پیراں توں مار کے یار، توں اوہ ٹی سی دی ایل سی ڈی لاہ لئی اے۔ دے۔ ٹی سی توں سچ یاد آ گیا، ہن انفارمیشن دی گل ہوئی استاد جی، ٹی سی لفظ ایہنے ہن گل گھماؤنی۔ لے کے گھما گیا۔ نہیں، نہیں، اک انفارمیشن اے، اس توں بعد آنے 2000 تے۔ ٹی سی سچی مچی اک لفظ اے استاد جی، اور ایہدا 90% اوہی مطلب، جیہڑے بادشاہ ہوندے سی نا انگلینڈ دے، اوہناں دے پچھے نوں اوہ کپڑے ہوندے سی، پوشاک لمی، اوہنوں جیہڑے چک کے تردے سی نا، اوہناں نوں ٹیل کیریئر کہندے سی، ٹی سی۔ تے مینوں پتا، تے میں اوہی ٹی سی تینوں کہیا وا۔ نہیں، میں تینوں ایل سی ڈی جیہڑی توں ٹی سی دی لئی اے۔ اچھا، T C L. T C L. ہاں جی۔ ہاں، اوہ لئی نا ایل سی ڈی، کنے انچ دی؟ ایہہ کنی، 50 انچ دی؟ میری تاں 50۔ 50 دی اے۔ 50 دی اے نا؟ تے 2000 روپے دے سموسے، چلو اوہدی خوشی چ ای کھوا دے۔ ہاں۔ منہ مٹھا کرا دے ساڈا۔ آ دیکھیا نا، ہن اک گل سمجھ آ رہی کہ کوئی پچھے وجہ وا۔ جے تسیں کہو مہمان، اوہ گل غلط اے۔ وجہ ہن نہیں، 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 مہمان نیں۔ وجہ وا، کڈھو 2000۔ یار، میڈم جی سموسے کھان گے، ایہہ ساریاں چٹنیاں پا کے ذرا پورا مل ملائیا ہوئے گا۔ دیکھاں جے سموسے آئے نہیں تے چسکا پہلے ای۔ چلو جی، لیاؤ، میں دینا، پنج، لیاؤ 2000، تسیں پاؤ 1000 میں۔ چلو۔ لے، لے، اینی کنسیشن کرتی آ۔ اچھا، لیکن نا میں استاد جی، میں دینا 1000، میں بھجیا نہیں تہاڈے توں، بھائی ہیگے آ، تہاڈی کنڈ نہیں لگن دا کہ میڈم نے نا سموسیاں تے بیزاری دا احساس کیتا وا۔ میڈم نوشی، ایسا ای اے نا؟ بھلے۔ نہیں، اوہ تے میں ویسے گرو دے ول ویکھ رہی ساں۔ سموسے تے پسند نیں ہونے، گرم گرم چاہیدے نیں، ٹھنڈے سموسے میڈم جی، پسند نیں۔ انج کر کے شعلے۔ ڈیتھ ہو جا ہن۔ کڈھ لا۔ جدوں انج کر کے شعلے پینے آ، اتوں مٹھیاں چٹنیاں تے رائتے سلاداں، چس ای ہور ہو جائے۔ یار، میں چل، میں 2000 روپیہ وی دے سکدا استاد جی۔ توں 1000 دینا ہن، 1000 میں یار ناظرین کڈھ لیا یار، ویہلا۔ لیکن اس معاملے نوں کلیئر کرو، میں اک چلو جی، کسے وی معاملے توں بغیر دے دیو، 1000 میں پایا نا، 1000 تسیں۔ ایہہ بندے دیاں گلاں تسیں چیک کرنیاں، اس میں گلاں چیک کردی پئی آں کہ اوہدا مقصد اے کہ میڈم نوشی ہولی 1000 روپیہ دے دے۔ نہیں، نہیں، نہیں۔ اوہدیاں اداواں ویکھ رہی آں، اسیں 1 روپیہ نہیں دینا۔ میڈم جی 1000 دے جاوے، مینوں پھڑ لینا۔ اوہ مینوں پھڑ لین، میں 1000 دے داں۔ تینوں میں پھڑ کے کی کرنا؟ 1000 تے توں نکلدا نہیں، میں تینوں پھڑ کے میں آپدے ہتھ میلے کرنے نیں۔ باقی نوشی جی۔ ویسے گجراں دی کنڈ لوا دتی اے نا۔ ہاں، کنڈ لوا دتی اے ایہنے۔ میں لوا دتی؟ نہیں، نہیں، تسیں نہیں لوائی۔ جدھروں 2000 نہیں نکلدا پیا۔ میڈم جی، گجر نام دا ای آ، ہوا والا گجر آ، پرر کر کے نکلدا وا۔ ویسے مینوں نہیں گجر لگدا۔ نہیں، نہیں، گجر تینوں شکلوں لگدا، تینوں گجر۔ نہیں، مینوں تے نہیں سر لگدا۔ گجراں دا اک رعب ہوندا، گل بات ہوندی اے۔ گجر دی مچھ دا ای جواب نہیں۔ ہاں، دس۔ ایہدی مچھ آہ گجر والی مچھ ہیگی؟ نہیں، ایہدی محنت نہیں لگن دئی۔ میڈم، جدوں میں ایتھے نالے جیویں دے بیٹھا نے، انج دے تے ساڈے مگر ڈھولکیاں کٹن والے ہوندے۔ ایہہ جدوں ایتھے 1000 ڈگنا نا، اوہ 1000 ڈگا وا، اوہنوں اوہدا کوئی بھار نہیں، تیرا 1000 کی، اللہ معافی دیوے، اتے گیا۔ نہیں، نہیں، جیہڑا لگاتار ڈگنا اے۔ کتھوں؟ ایہہ ہن سمجھنا پینا اے۔ اچھا، لگاتار مطلب ڈگی جانا۔ ہاں جی، انج ہو ہی رہیا۔ کدی وی نہیں۔ استاد جی، سلمان دے کول ویڈیو محفوظ آ، ساڈے ویاہ تے کنج پیسہ اڈیا وا۔ توں نہیں سٹیا۔ عوام نے سٹیا۔ مینوں سارا پتا وا، لیکن تسیں میڈم گل کر رہی، تعریف کر رہی گجراں دی، آہ کھلے کھلے کرتے، ایہہ چون والے کرتے۔ اوہناں دی ٹور، اوہناں دی اکھ، اوہناں دی مچھ، ایدھر ویکھ لو۔ اور ایہناں دا کچھ کلر کرا کے آ تے توں اودھر، تینوں ٹینشن پئی آ۔ تینوں پتا تے تینوں اودوں لگنا جدوں تینوں میں کہیا آہ وی جٹ آ۔ ایہنوں من لاں گے۔ کتھوں منیں گی توں ایہنوں جٹ؟ ماشاءاللہ۔ کتھوں جٹ مننا اے؟ زبردست۔ جٹ آ، ایہنوں کہہ دیوے 1000 روپیہ۔ نہیں، ایداں زمائی دا نہیں ہوندا۔ پہلے کوئی گل کری ہوندی بھائی والی۔ پہلے تسیں آپشن کیتا اے نا، اودھر ہی پہلے۔ ہاں، کیوں؟ رہن دیو۔ اگلے گجراں the power ویکھ۔ چلو نکو جی، گجر تے جٹ دوویں 500-500 دے دین۔ یار استاد جی، فیر اوہی گل کرتی نا۔ صدقے جاواں۔ ایسے چکر چ سی۔ اسیں شیخ نہیں اوپر ہون دینا وی اسیں 500-500 دئیے، شیخ 1000 پاوے، ایداں نہیں ہون دینا۔ نیواں پن۔ ایہہ اسیں تھلے آؤن ڈئے تاں۔ میڈم جی۔ 1500 دے گا مٹھا پوریا جٹ۔ ایدھر بھاجی، میں جھیل آں۔ تسیں 2000 روپے پاؤ، تسیں رہن دیو۔ نہیں، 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 پیسے دی گل نہیں یار، مٹھے کھان پین لئی یار، میں اپنا تن من ویچ دیاں یار، لیکن اصول اے۔ اوئے وکنا ہی نہیں اے۔ ایہہ تن کسے نے لینا ہی نہیں۔ مفت نہیں لینا کسے نے۔ لیکن تہانوں میں شاید تسیں جیہڑی زیب تن کر لئی، ایہنوں پچھلے پاسوں تلاواں پا کے چڑھایا ہوندا، زیادہ اچھی لگدی۔ کیوں جی؟ بہت اچھے۔ کی کھانا اے؟ دس کی کھانا اے؟ کی منگاواں تیرے لئی؟ S time. S time? S time کی؟ ایس ٹائم سموسے لبھ جانے، ایس ٹائم پکوڑے مل جانے آ، ٹکیاں مل جانیاں ایس ٹائم، بھلے مل جانے ایس ٹائم۔ ہاں۔ بھلے کھانے نہیں آ؟ چل لیا یار بھلے۔ اوتھوں نہیں لیکن لیاؤنے۔ اوہ نہ لیاؤ، پھکنوٹی سیگے نا۔ اوئے ہدایت والے۔ کنے دی پلیٹ آ بھلیاں دی؟ 200 دی ہونی اے۔ 200 دی؟ ہاں۔ پنج آنیاں، اک، دو، تن، پنج پوریاں وا۔ تے جیہنے لے کے آیا وا جیہڑا بھلے اوہ؟ اوہنوں چمچی چمچی وی کڈھیے، پلیٹ اوہدی وی ہو جانی۔ استاد جی، لیکن میں کہندا 1000 روپیہ مینوں دیو۔ میں، میڈم نوشی تے میڈم ممتاز کوئٹہ کیفے توں پراٹھے نال چاہ سٹنی۔ نہ، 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 کوئٹہ کیفے توں چاہ لیاؤندا دیکھنا، اگلا اوہناں دی گڈی دے کارپٹ لپیٹ کے۔ نہ، نہ، نہ۔ تسیں بھلے رہن دیو، سموسے منگا لو۔ لے۔ ہن اک چیز دس نا فیر۔ فیر اک اک آ جائے گا اس طرح۔ ایہناں نوں نہیں کھواؤنا میں۔ ایہہ اپنے واسطے آ رہے۔ ایہہ پہلے چمچی چمچی۔ نہ، نہ، تینوں ہالے وی نہیں سمجھ آ یار، بہت سدھی اے یار۔ کہندی پہلے چمچے چمچے۔ بہت سدھی، ایہنوں پتا نہیں لگن ڈیا وی ادھے گھنٹے توں 1 روپیہ نہیں اوہ دین ڈئے تے فیر اوہناں دا کہی جاندی ایہناں نوں وی کھواؤنا۔ ایہناں نوں کیہنے کھواؤنا؟ ایہناں سانوں کھوانی نہیں۔ میں کہندا توں زندگی چ نہ سوچیں، ایہہ بھکھے مردے ہون گے، میں ایہناں دے منہ چ سموسا نہیں پاؤنا۔ ایہہ تے تینوں وی اودوں ہی پتا چلنا جدوں گیٹوں باہر نکلن لگے پیسے کٹے جانے سموسیاں دے۔ ایزی نہیں لینا، اسیں خرچ سکدے آں، ایدھر نہیں، ایہہ لہراں والا ٹی وی نہ۔ سموسے کہ بھلے؟ سموسے۔ تیہ جگی۔ ایہہ جیب چ واپس جانے پیسے۔ ہاں، اک تے آہ لکھیا وا، اک سادہ وا۔ جی۔ لکھے تے بھلے، جی۔ سادے تے سموسے۔ سموسے۔ ٹھیک اے۔ ایہہ چلے جی دوویں۔ لکھے تے ایہہ کھلو جانا ای۔ لکھے تے بھلے۔ ہاں، تے سادہ تے فارغ۔ تے یار۔ سادے تے سموسے۔ سموسے۔ لکھے بھلے، سادے سموسے۔ ایہہ وکھی بھار آیا لے۔ لکھے بھلے، سادے سموسے۔ جے وکھی بھار آ گیا تے اک بھلے والی پلیٹ، اک سموسا۔ اک بھلے، اک سموسا۔ آہ کی آ؟ تے جے کھڑا ہو۔ ایہدے تے کی آ؟ ایہہ لکھیا ہویا وے۔ ایتھے کی آ؟ سموسے۔ سموسے۔ اوہ سموسے سادے تے ایدھر دس کی آ؟ آہ لکھیا ریلیکس۔ ٹھیک ہو۔ ایہدے تے آ بھلے۔ اوکے ہو گیا۔ لکھے تے بھلے، سادے تے سموسے۔ سادہ تے سموسا۔ ٹھیک اے۔ سین نال سادہ، سین نال سموسا۔ تے لکھے تے بھلے۔ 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 بھلے وی بھلے۔ لیا یار۔ لیاؤ جی۔ صحیح بھلے کتوں لے کے آ۔ میڈم جی بھلے کھانے آ، چیخ پیندی اے کھا کے۔ پٹاکی وجدی اے، کیا ہدایت والے بھلے آؤندے ایتھے۔ لے کر تائی ذرا تھوڑا کم ودھا لو۔ نہیں، نہیں، میں ایداں کرنا ہی نہیں بیٹے۔ ہاں، ہاں، ایداں دیکھیا سب نوں کھوال کے۔ آہ پھڑ، اوہنوں پھڑا۔ کم گھٹ گیا کہ نا؟ پھڑا، پھڑا دے، پھڑا دے۔ دے یار، دے۔ راجے، پچھلے سال والے لیاؤنے کہ ہن 200 والے؟ نہیں، نہیں، اوہ کل والے لیاؤنے، 600 روپے دے بھلے لے آ توں بس۔ میڈم، 200-200 روپیہ تہاڈے کول ہے نا؟ ہاں جی۔ بس ٹھیک اے، اوہ ڈنڈا ہی نہیں چکیا۔ 600 دے بھلے لے آ، اک منٹ ٹھہر جا۔ بوتل۔ سموسے لے آ۔ چل بیسٹ آف تھری کر دے، اک بھلے آ گئے، اک سموسے آ گئے، ٹھہر جا۔ فائنل۔ بھلے لے آ۔ بھلے لے آ بھائی۔ میں کہندا ہلے صلاح بدل لو، بچہ ہلے گیٹوں باہر نہیں گیا۔ جا، جا۔ کنے دی پلیٹ آ؟ 200 روپے دی سچ۔ بس تن پلیٹاں لے آ۔ میں ویسے ٹیوے نال گیا، پتہ کوئی نہیں۔ چلو، کولوں وی پا لینا، کوئی گل نہیں۔ ساری زندگی نال ای کڈھی اوہناں دے تسیں۔ نہیں، ایہہ ماں دے باہوبلی ایداں ای بیٹھے رہن؟ نہیں، نہیں، تسیں بھا جی اپنے پیسے کڈھو، شاباش۔ نہیں، پہلے تے ہور حساب سیگا استاد جی۔ تیری کل میں بیٹے 68 روپے والی روٹی دے بدلے 850 دا مغز تینوں منگا کے دتا۔ اسیں کیہڑا کھادا استاد؟ نہیں کھادا، تیری سر پیڑ آ۔ گجر، لا یاری نوں لیک، دے پیسے۔ کنے پیسے؟ میرے بھلیاں دی پلیٹ چ نا بھلا نہیں پواؤنا، آلو پکوڑیاں، پیاز زیادہ، مرچ زیادہ تے آلو زیادہ۔ آلو ٹھہر جی، گجر لگا میرا یار طیش چ ہن۔ گجر یاراں یار استاد جی، لائے گا یاری لیک اللہ دے حکم نال، ایڈا وی اوہ ماڑا نہیں ہیگا۔ چلو جاؤ۔ دیو جی۔ توں ساڈے نال، ساڈے تے مان کیتا ای نا، تینوں دساں گے مان کنج توڑی دا۔ ایہہ بھرا نوں کہیا ای توں۔ نہ جا، ایہناں دی اوہ لے آ۔ بھلے کہ فروٹ چاٹ؟ جا یار، جا چل۔ پاپڑی پاؤنی نا جی، پاپڑی۔ پا لئیں، جو کچھ اوہدے کول ہوئے گا، پا لئیں۔ میں، ساڈا کی آ؟ اسیں میڈم دی پلیٹ چوں اینے کو لے لواں گے۔ آہو۔ میڈم تے چپیڑ مارنی آؤندی اے نا صحیح طرح؟ لے، چنگی۔ پٹک کر کے۔ بس ٹھیک آ، ریڈی رہنا وا۔ میں دیکھن نوں عورت لگدی، ہتھ مرداں والی اے۔ مارن، لیکن پلیٹ توں باہر مارن۔ اسیں اوہناں the respect ای اینی کرنی اے، اوہناں نے مارنا ای نہیں۔ اسیں بھا جی سدھا کہہ کہ میں اس قسم دی مانگا کشی کرنی اے۔ اوہنے کہیا تینوں، توں، کہندی اوہنے ابا جی اوہنے ترلے ای اینے پائے، میرے کول نہ ای نہیں ہوئی۔ سمجھ آئی نا؟ اوہی گل آ۔ ہاں۔ میڈم تھپڑ تاں مارن گے جے ساڈے مونہہ ول نہیں۔ جے نچے منڈے دی ماں۔ جے ترسی نگاہ نال ویکھنا وا، تسیں تے پوری پلیٹ دے دینی اے۔ اور تے ہر شے پا کے۔ تیرے تے کاہدا ترس کھاواں گے؟ میں بگا ای ایسا بناؤنا، دیکھیو۔ توں بگا نہ بناویں۔ میں کردا، تسیں آپے۔ میں ترس کدی کھادا ای کوئی؟ نہیں، نہیں، اوہناں نے ترس کھادا۔ اوہ ترس کھا لین تے فیر تے جی لیا اوہناں نے۔ نوشی جی، تہانوں پتہ تہاڈیاں اکھاں۔ ایدھر نہ کر، ایہہ معصوم اے، ایہہ جلدی، ایہدا دل بہت نرم آ۔ ہاں، نوشی جی، واقعی۔ دیکھو، اللہ دیندیاں نوں دیندا۔ نہ، اوہنے رون لگ پینا نال۔ جیہدا ماں باپ سخی، اوہدی اولاد وی سخی۔ اگر ایڈی پلیٹ چوں بھلا نکل جائے گا تے کوئی ایڈی کوئی رونق نہیں مچ جاندی۔ بھلا ساڈا وا۔ چل گرو والی پلیٹ توں لے لے۔ کیوں میں پلیٹ لے لواں؟ اوہ دوویں جانیاں رل جا کے۔ ویکھیا، اوہنے ترس کھا لیا نا۔ کھا گئی۔ میڈم، اوہنے دل کرے پہلی چمچی دے وچ رات سٹ لواں، کوئی کھان جوگا نہ رہوے۔ نہیں، نہیں، اوہنے ترس کھا کے کہہ تا کہ گرو والی پلیٹ توں لے لے۔ مینوں استاد جی ایہدے ترلے توں لگن ڈیا، اک پلیٹ اودھر پئی، اک ایدھر پئی، اک ایدھر پئی۔ نہیں، نہیں، ایہنوں نہیں میں پلیٹ دین دیندا۔ میں نوشی جی دی اکھ توں حساب لایا، سخی آدمی نیں۔ ایہہ بھلے سانوں آؤنے چاہیدے آ۔ اکھ چوں ای مینوں لگن ڈیا چمچی تیرے ول آ رہی اے۔ اللہ خیر کرے۔ یار توں، میں تے کالو بغیرت دا حساب لا رہیا۔ سانوں کہندا میں کدی موٹر سائیکل لے لئیے، کدی، میں کہواں ایہدے کول پیسے کتھوں آؤندے ہیں؟ استاد جی، میڈم دا حال کی کردا، دیکھو سہی۔ میڈم ایہہ لگدے ہنے ٹانگا بند کر کے آئے۔ ہاں یار، میڈم نوں جوتا نہیں کرنا یار۔ نہیں، نہیں، اوہناں وچاریاں دا سون پریاں سیگیاں کہ پروگرام کرنے، فنکشن لٹ کے کھا گیا۔ میڈم نوں تے پتہ ای نہیں لگا۔ کمائی اودھر سی نا۔ یقین منو، لٹ کے کھا گیا۔ سیویاں دے پیکٹ ورگا مونہہ ہو گیا میڈم۔ ایہہ اچھی گل نہیں، کالو نے زیادتی کیتی اے۔ اور ایہنے کرائی اے۔ ہاں جی۔ اور اچھا بھئی، تہانوں ترس کیوں آ رہیا؟ میرا سیویاں ورگا مونہہ۔ کیوں ترس آ رہیا؟ ترس نہیں۔ توں نہ کر۔ اچھا، جیہڑا کہن ڈیا، اوہدا مونہہ تے ویکھ لا۔ تسیں وی کچھ کہو نا۔ اسیں کیوں کہیے؟ نہیں، میڈم۔ گجر تے ویکھ لا، اللہ معافی۔ تیرا بڑا ادھے طوطے ورگا مونہہ۔ نہیں، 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 کاہتوں؟ طوطا سوہنا ہوندا، چنگا بھلا۔ طوطے دی بےعزتی۔ کاں وی نہیں، کاں وی۔ دل دیاں سڑیاں گلاں بھڑاس کڈھن ڈیا، تینوں لبھنا ککھ وی نہیں۔ توں دہی بھلیاں دا ناں جو کر دتا وے۔ ہائے۔ تے میں دینے وی کوئی نہیں، مینوں جو مرضی سدی جاوے۔ آہو۔ نہیں، نہیں، اپنی جان ہیگی اے، madam Mumtaz, we love you, big respect. کی گل، میڈم نے گلیکسی مارتی؟ Big respect. نہیں یار، میڈم۔ باقی استاد جی، ایہناں تہانوں نہیں سی لگدا وی ساڈے بھلیاں چ کوئی ماڑا موٹا دو چار چمچیاں ساڈیاں بندیاں سی؟ بھلے ہون بیٹا تہاڈے بس۔ نہ منگ مٹھے، کاہتوں میرا وی سر جھکان ڈیا وا یار، تینوں پتہ۔ ایہہ 10 توں 15 لکھ روپیہ مہینے دا ایہہ کماؤندا ای، 4 توں 5 لکھ روپیہ کماؤندا ای۔ حرام آ، کدی ایتھے ایہناں نے کتے 2-4 ہزار دی چیز لیاندی ہووے آؤن لگیاں کہ چل یار استاد واسطے روٹی لے جائیے، چلو یار آہ لے جائیے، چلو استاد واسطے کوئی پینٹ شرٹ لے جائیے عید تے وی، چلو یار استاد واسطے کوئی مٹھیائی لے جائیے، چلو کوئی سوٹ سوا دئیے، عید آئی استاد نوں، چلو 14 اگست ہن آ رہی اے، چلو استاد نوں کوئی دفتر جھنڈیاں نا۔ میڈم جی۔ اچھا جی۔ جدوں اک شے پئی فریج چ رہنی اے، گل جانی اے، سڑ جانی اے، ہاں، سڑیاں۔ ایداں دی آپے سوچ کے نا گلاں۔ نہیں، نہیں۔ ہاں۔ ٹھیک آ، 4 لکھ کما رہے آں، 15 لکھ، 70 توں 80 لکھ روپیہ۔ زیادہ۔ میرے پیسے نہ گھٹا کامیڈی چ۔ نہیں، نہیں، کامیڈی نہیں استاد جی، جیہڑی سیریس گل آ۔ عید شب رات تے کدی ایہہ نہیں ہویا کہ ایہہ لے وی، ایہہ 20,000 روپیہ تیری عید، ایہہ تیرا سوٹ آ۔ بچے آں نا اسیں ایہناں دے۔ اسیں بچے۔ جدوں اسیں کاہتوں تہاڈے ترلے کرن ڈئے کہ سانوں اپنی پارٹی چ لے جاؤ؟ اسیں اپنے گرو توں نہیں خوش۔ اوہ مٹھا رویا تے اوہ وی نال رو کے کہندی، "چپ کر۔" تسیں گرو توں خوش ہونا وی کوئی نہیں۔ نہیں، میری گل سن، میری گل سن۔ جدوں پیو نے پال کے بچے جوان، شینہہ کتیاں ورگے کر لئے۔ کر لئے۔ اک مثال آ۔ جی، جی۔ ٹھیک آ نا؟ تہانوں گلی جگہ تے پا پا میں آپ سکی تے پیاں۔ ہاں جی، صحیح۔ ٹھیک آ جی۔ ہاں جی۔ تے ایہہ گلی دا، سکی دا منہ ویکھ لو۔ ایہناں نوں بھل گیا اج۔ ٹھیک آ جی۔ تے ہن اک مثال آ، جدوں پیو ذرا وڈا ہو جائے تے اوہدا وی دل کردا اے یار کہ ہن مینوں وی کوئی آ کے پتر کوئی آ کے کہوے ابو۔ وڈا نہیں، بڈھا کہو۔ چلو بڈھا کہہ لو، ٹھیک اے نا۔ ایہہ ہیگے، ایہہ حرام فراموش نیں دے۔ نہیں، اولاد دا حق بن۔ دے اینڈ تے کی؟ میری گل سنو جی، تسیں نوشی نوں پالیا، اوہنوں اج تک چنڈ نہیں ماری۔ اسیں صرف کمرے دی بتی بلدی چھڈ کے آ گئے آں نا تے لاشاں پا تیاں۔ اوہ چنڈ کیوں نہیں ماری؟ اوہنے کدی کھان والی حرکت نہیں کیتی۔ تسیں صبح شام کردے۔ حرکتاں۔ تسیں، اللہ معافی دیوے۔ تہاڈے رنگیاں عادتاں نہیں نا ایہدے۔ ہاں جی، اوہ چٹنی نال بھیوں بھیوں کے نال چنڈاں کھاندے، نال سلاد وی کھاندے چنڈاں دے۔ میڈم جی، ایتھے تسیں یقین منو، کپے نکل آئے نیں، گنھاں نکل آئیاں، اسیں دوڑ کے جان بچائی آ۔ سامنی کوٹھی چ وڑ گئے آں، بچیاں نے کوئی اینا کردا وا؟ تسیں آپ دسو ذرا۔ دور کے استاد سہانے آ، سانوں پچھو اسیں ایتھے کداں، سانوں اپنے نال رکھ لو گرو جی۔ ایڈے تسیں اچھا، چل، اچھا، تہانوں دو تن، تیسرا شو اسیں کرن لگے آں۔ تہانوں میرے بارے چ کی لگدا وا بئی ایہہ کداں دا بندہ ہونا؟ صحیح صحیح دس، توں صحیح دس۔ ماشاءاللہ، بہت اچھے لگدے۔ کہ میں ایہناں نوں ماردا ہوں گا؟ نہیں سر۔ شروع شروع چ انج ای لگدا۔ ایہناں دیاں عادتاں تے ولی ویکھیے نا۔ ہاں۔ تے ایہناں نوں کی کہہ سکدے؟ بئی اک مثال آ، تینوں اینا کھجا دین کہ توں اٹھ کے چپیڑ ای مار دیویں، تے اوہدا مطلب اے بئی توں ایہنے آپ کھادی اے اپنیاں حرکتاں توں۔ میڈم جی، اگر اوہ تہانوں اچھے لگے تاں سانوں کیہڑا ہنے ڈالا لا کے آیا وا، وی اسیں کڑیاں ہنے کھول کے آئے آں۔ اسیں بالکل سیٹ واں۔ اسیں وی، ہو سکدا ایس ادارے دے ملازم آں، ایہناں دے بچے آں، پتر آں۔ ساڈے کولوں باتھ روم۔ تسیں ایہناں دے بچے جے، مڑ تہاڈے چ ایڈی شرم حیا ہوندی تے 2000 کڈھ کے پھڑا دین استاد۔ نہیں، نہیں، نہیں۔ نہیں، اوہ نہیں ہے۔ نہیں، اوہ ہونی نہیں، اس کولوں نہیں اے بچے۔ اوہ تسیں کہانی الٹ کر اس کولوں وڈے ہوئے نیں پورے۔ چلو، بچیاں نے غلطی کر لئی اے۔ ابا جی نے وی تاں چلو، غلطی کاہدی کیتی؟ ہن دے دیو۔ ایہہ ابے نے ٹھیکا چایا تہاڈا؟ ہن دے دیو، غلطی سدھار لو۔ مارتی اوہنوں بھجائی جانا۔ نہیں، نہیں، تسیں مینوں دے دیو نا، میں تہاڈے لو کھا لوں گا۔ انج کر لو۔ ایہہ ہن کل کراں گے، کل تہانوں بھلے ساڈے۔ کل کاں ویکھیں۔ میڈم، تہانوں نہیں۔ کل دا تینوں پتہ اے، دن چڑھنا۔ کالے چھولے توں، کل تاں مینوں کالے چنے دا کہن ڈیا، میں تیرا کل تیری میں روٹی کھادی، اج توں روٹی نہیں لے کے آیا۔ نہیں، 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 کل نوں تہانوں کالے چنے بھج میں ہدایت والے، اکھاں نہ کھلیاں سانوں پھڑ لینا۔ انج کر کے پورا گھمیٹا آئے گا، نشہ ہوئے گا تہانوں، جنبش پوری وجے گی۔ میڈم نوشی، تسیں سمجھو گے میری گل۔ کون پنکج داس پکا رہیا وی ایڈا مینوں چکر آن کے کتے؟ استاد جی، اولیو آئل پیا وچ۔ نہیں، نہیں، اوہ سنگر دے گھروں گھیو منگ کے ہانڈی پکائی اے استاد جی، اوہ سریلی اے۔ اچھا میڈم نوشی، اسیں ایتھے کم کردے آں، سانوں ایتھوں تنخواہ وی ملدی، باپ دی شفقت نہیں لیکن ملدی۔ باتھ روم چ اسیں باہر نکلیے، 30 روپئے ساڈے کولوں لینے بندے ایہناں دے؟ ہاں جی۔ ایہہ لیندے نیں۔ اسیں ڈردے جا ایہناں دی شفقت توں بغیر ای تسیں سامنے گل منن چ آؤندی اے؟ نہیں۔ کہ دفتر دے اندروں ایہناں کول میں 30 روپئے لینا۔ گل اوہ کر جیہڑی اوہدے منن چ آوے۔ منڈا بھایا۔ معافی آ، گجر ای دیکھ لا۔ میڈم جی، منڈا بھایا اوتھے۔ ادارے دے باتھ روم دے وچ تسیں اپنا اپنا صابن رکھدے چنگے لگدے؟ اک صابن دے کڈھ کے چار چار پیس رکھے، جیویں مسجد دے ٹوٹیاں دے رکھے ہوندے، ایداں۔ ایتھے آہ تے حالات وا، اندر دے معاملہ تے تہانوں دس دتے کہ تسیں چلے جاؤ، تسیں ہور چنگ طرح چلو۔ قمیض چکاں گے استاد، ساڈا ای ظاہر ہونا۔ باقی تسیں اپنا ہسو کھیلو، تسیں اپنا شو کرو، اسیں ایویں۔ سانوں نہ یاد ماضی کراؤ ساڈا۔ باقی نوشی جی۔ جی۔ تسیں کسے دن سانوں ٹائم دینا، آپاں باہر ای کتے بھلے بھلے کھا لینے، اندر آؤنا ای نہیں۔ نہیں، نہیں، میں امی نوں وی دعوت اے، میرے نال میڈم جی نوں وی۔ نہیں، میڈم نوشی بہت نرم دل آ۔ تے میڈم، تسیں ساڈے درداں نوں نہیں سمجھدے، الٹا سانوں جھڑکن ڈئے۔ کیہڑے تیرے اندر ایڈے درد وڑے ہوئے نیں جیہڑے کڈھ کڈھ ایتھے رکھن ڈیا؟ اوہناں دے نال ای ایڈے ہوندے آفیسراں دے ہوندے، تیرے اندر درد وڑے ہوئے نیں۔ آفیسراں دے ہوندے۔ ایدھر دیکھو نا، بس دے شیشے ورگی شرٹ پا لئی آ، اونج ارباں پتی لوک نیں۔ ہن تیرا کی خیال، اوہ لاہ دین؟ منہ تے ویکھ ایہدے چ اپنا، تینوں پتہ لگے توں کی ایں۔ میڈم جی، کدی من اپنے نوں پڑھیا ای نہیں، ساڈا تاں اوہ حساب۔ لے۔ میں پڑھنا وی نہیں من تہاڈا۔ لے، من اپنے نوں کدی پڑھیا ای۔ تیرے من نوں پڑھ لواں۔ توں من اپنا پڑھا نہیں دے، توں سمنے لہا دور۔ کڑھی تیرے کول کھوائی نہیں گئی تے من پڑھ لواں۔ کڑھی کٹ نہیں، کالے چنے اس قسم دے میں تینوں کل لیاؤں گا۔ کالے چنے، اوہ کتھے لے گیا کالے چنے، اللہ معافی دیوے۔ بلیک لیبل چنے آ، تہانوں چکر آؤن گے، تہانوں انج ہو جائے گا، تہانوں انج۔ استاد جی، اوہدا سرور چل جاوے شام۔ یار، کالے چنیاں دا کیہڑا سرور آ؟ نہ، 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 استاد جی، جنہاں کھادیاں کھنڈاں، اوہناں نوں پتہ وا۔ کیہڑا یار بھکی پائی وچ توں، کالے چنیاں چ کیہڑی ایسا، اللہ معافی دیوے۔ پانی۔ کالے چنے توں کی مطلب انج بھر کے لیاؤنے روٹی چ؟ وی مینوں چکر آؤنے اوہدے چ۔ سیانے کہندے تے کالے چنے کسے کہ نہ ہوئے گوشت نوں ودھ پکدے آ۔ پانی پاؤن توں پہلاں بھج بھجائیا کڈھنا۔ او یار، مثال تے سہی تے لا، کالے چنے ہون تے بوہے اچے رکھی دے۔ ہاں، یہی بات ہے۔ جنہاں دے گھر کالے چنے پکن، اوہناں دے گھر وٹے آندے ای نئیں۔ ہاں۔ جنہاں دے کالے چنے تے اوہ۔ ہاں۔ تسیں وی کل نوں آؤ۔ ہیں؟ کل تسیں وی آؤ۔ کتھے؟ چنے کھان۔ کنے کو پکا لئے؟ استاد جی، ایہہ نئیں کہنا کلو چنے آ، ایڈا پتیلا وا۔ آئیں گی کل نوں کالے چنے کھان؟ کالے چنے کھان۔ جیہڑے اج نئیں آئے، کل آن گے۔ ہاں۔ نئیں، نئیں، نئیں۔ نئیں، اوہناں نوں یقین ای نئیں مٹھے تیرے تے۔ ایہہ کالے چنے میرے سالے چنے نے لے کے آؤنے کل۔ استاد جی، جے کل نوں مٹھا نہ لے کے آیا، جو کالے چنے دی سزا اوہ ہوئے گی۔ کڑاہی چ بھناں گے۔ میڈم جی، کل تسیں آؤ یا فیر مینوں ایڈریس دے دیو، لوکیشن دے دیو۔ کس چیز the address دے دیواں تینوں؟ اوئے، اوتھے رڈن والے قالین جاندے آ۔ مینوں تاں تہاڈے توں ڈر بڑا لگدا، میں بھرا۔ مینوں تیرے توں ڈر لگدا کہ توں مکونے پہنچ ای نہ آویں، جیویں دے تیریاں حرکتاں نیں۔ فٹیگ ٹائپ لگن ڈیا نا۔ نئیں، نئیں، فٹیگ فٹوگ کوئی نئیں، میں سہندی پالٹی اے، تھوڑی دعا چاہیدی۔ کی سہندی پالٹی؟ کی توں سہندا پھرنا؟ دھکے؟ ٹھڈے۔ کہ ٹھڈے؟ کل نوں چنے پھڑاؤن آؤنا۔ توں رہن دے، ایڈے چنے توں آپدے کول رکھ، جیب چ رکھ چنے آپدے۔ جیویں چنے اسیں دنیا تے ویکھے ای کوئی نئیں۔ میڈم جی، میں تہانوں گھروں ای چمچ لا کے انج کر کے اتے ہلکا جیہا دھنیا بھک بھکیا کر کے انج پھڑاؤنے نیں جدوں تہانوں چنیاں نال مدہوشی۔ میں تیری فین ہو جانا چنے کھا کے۔ میڈم، تہاڈیاں اکھاں چ پانی ہن وی آن لگ پیا۔ چپ کر، اکھاں چ پانی، ترلے تسیں نوشی دے لیندے پئے تے اکھاں چ پانی میرے آ جاون۔ میرا ویر آ۔ کیہڑا تیرا ویر؟ چپ کر۔ نوشی جی، تہانوں چنے پسند؟ ہاں، نوشی ولے آ جاؤ، چنے کی نوشی چنیاں تے پلی ہوئی۔ اچھا، جدوں تہاڈے نال گل کردا، اودوں ہاں کر کے کردا، جدوں اودھر نوں جاندا، اودوں کہندا، "نوشی جی۔" نئیں، نئیں۔ ایہہ منافقت چیک کرو ذرا۔ میڈم جی، تہاڈا رتبہ کتے نئیں، تیرا رتبہ گھٹدا، تہاڈا مقام اوتھے ای آ۔ اچھا۔ لیکن نوشی نوں تھوڑا انسپائر وی تے کرنا، نوشی جی۔ اوہ انسپائر۔ کیتا جی؟ آہو۔ اوہی کرنا۔ ڈیٹ سپائر لگا دیو۔ آہ۔ ایہنے کہیا اوہی اے تینوں۔ نئیں، انسپائر۔ یار، بول کنے مٹھے آ یار، ایہہ صدقے جاواں۔ فیر آپاں اگلے دن، اگلے فرائیڈے پیزا بھیجاں گے تہانوں میں، فوکن نائف۔ توں جڈیاں مرضی مٹھیاں چھریاں لا لا، اسیں ایہہ مٹھیاں چھریاں چ نئیں آونا۔ چلو یار، ایداں کردے، میری گل سنو۔ چلیے ہن تے چلیے نا مری ناران کاغان۔ ہاں۔ چلو۔ چلو۔ چلو ہن سر دو ایہہ، دو تسیں چار، میں دو، اک میں پنج، دو جنے ہور ست، اٹھ جنے جا سکدے آپاں گڈی۔ اوکے، ڈن کر دیو۔ ہیں؟ نئیں، نئیں، تسیں چل جاؤ اکٹھے۔ تسیں چل جاؤ۔ سانوں بھیج دیو، تسیں استاد جی انٹرنیشنل بندے، دبئی، فرانس، یورپ جاؤ۔ آہو۔ اسیں لوکل، سانوں ایتھے سٹو کتے۔ تسیں ملکوں ملکوں پھرو۔ تسیں کیہدے نال جانا؟ اسیں؟ میڈم نال۔ آہو۔ میڈم ممتاز نال۔ میڈم، تسیں سرینا چلا لیندے او؟ گڈی۔ چلا لے۔ ہاں، سرینا وی چلا لے۔ ستے خیر آ۔ سچی ڈرائیو کر لیندے او؟ جی، بالکل۔ اللہ خیر۔ بہترین ہو گیا فیر، گڈی اپنی وڈی آ۔ میں تاں رکشہ وی چلا لینی۔ آ لے۔ ٹرین دا وی پچھ لا، ٹرین دا۔ جیٹ جوٹ وی اڈا لو گے؟ توں جو آکھیں گا، میں سر تن کے اڈا ای لینی ہر شے۔ میڈم، تسیں ایہہ سمجھو، میڈم بہت وڈی کاریگر آ۔ اچھا، مینوں اج تک ایہدی ایہہ نئیں سمجھ آئی، ایہہ میڈم دے نال آ کہ ساڈے نال؟ ساڈے نال آ۔ مینوں ایہدی اج تک ایہہ نئیں سمجھ آئی۔ لیکن اک گل کردی اے اودھر نوں جھکدی، اک گل کردی ایدھر نوں جھکدی۔ بیلنس رکھیا ہویا۔ آہو۔ میڈم جی، فیر چلیے ناران کاغان دیاں اوہ وادیاں، اوہ مزے۔ خرچہ تہاڈا؟ جی، جی۔ خرچہ تہاڈا۔ 100% استاد جی دا۔ تے میں جانا نئیں۔ اوہناں نے جانا ای کوئی نئیں۔ نئیں، نئیں، مینوں کہندے آ تسیں نہ جاؤ تے خرچہ استاد جی دا۔ ایہہ ہیگے نیں انٹرنیشنل لوک، باکو جان، پیرس، لندن، ایدھر یورپ والے پاسے پھرن۔ ساڈے حساب نال مری مری ٹھیک آ۔ توں کتے باہر دے ملک گئی ایں اج تک؟ نئیں۔ اچھا، پاسپورٹ بنیا تیرا؟ ٹرائی نئیں کیتا۔ ہیں؟ ہالے ٹرائی نئیں کیتا۔ ٹرائی کاہدا کرنا، جا کے پاسپورٹ بنوا لا۔ نئیں تے استاد جی نوں اپنا شناختی کارڈ دیاں تصویراں سینڈ کر دیو، بنوا دین گے، ایہناں دا تعلق ٹھیک آ۔ انج بغیر جایوں تہاڈا گھر۔ میڈم جی، تسیں کوئی ٹور کیتا باہرلے ملکاں چ؟ نئیں۔ استاد جی، فی الحال پہلے ناران کاغان لے کے جائیے، ڈر تے لاہیے نا، جہاز دا ڈر تے لاہیے۔ نئیں، ساڈے ڈر لتھے ہوئے، ٹینشن نہ لو۔ بالکل۔ ساڈے توں بہا جہاز تے، ڈر دی نہ ٹینشن لے۔ پاسپورٹ تیار کرو، تہانوں لے کے جان گے دبئی۔ تے کوئی گل تے توں یار، جدوں میں لے کے جانا، میں سارا کجھ کرنا، میں بھلے منگاؤنے، توں چودھری بن کے وچ انٹری کاہتوں ہر گل دی پائی جانا؟ اج تاں ناران کاغان دی انٹری آ۔ ناران کاغان انٹری آ۔ چلو جی بھائی۔ کالے چنے آ، اوہ توں کل تے پا تے آ۔ اتوں کالے چنے نوں اللہ من سلویٰ ٹائپ توں ساڈے اگے ظاہر کرن ڈیا بئی کالے چنے نہ ہوئے، پتہ نئیں کی ہو گئے۔ استاد جی، طوطی بولے۔ آہ دے کالے چنے۔ دو اے، دو اسیں چار، کالو چھ، اٹھ سلمان، اٹھ بندے جیہڑے نیں، اٹھاں بندیاں دا خرچہ استاد جی لو، ایہہ تہاڈے سامنے آن ایئر کہہ رہیا، اٹھاں بندیاں دا خرچہ اسیں ڈیوائیڈ کراں گے آپس چ۔ لو جاؤ۔ American system. American system. اوہ نہیں جاندے، اوہناں نوں کاہدی بوٹیک؟ اسیں اوہناں دا کراں گے نا۔ اسیں اوہناں دا خرچہ کراں گے۔ ایہناں دا نہیں وچ سسٹم۔ لیکن تسیں وی کوشش کرنی، تھوڑا ٹور مونہہ بند کر کے کرنا وا۔ بھئی ہن ایویں نہ بھئی ناریل چک کے تری تری جاؤ، تھوڑا بھراواں دا وی خیال کریو۔ مطلب بھکھے رہ کے جان۔ ایہہ سانوں ٹور کرن، ساڈے مونہہ تے چھکیاں چڑھا لین۔ ہاں۔ اسیں کجھ منگیے ہی نہ۔ اونٹھاں والیاں۔ ہیں؟ خرچہ ساڈے سر آ جی۔ کنہاں دا؟ ایہناں دا۔ دوناں دا۔ میڈم جی دا۔ میرا نہیں۔ سائیں، تسیں باکو جاؤ، مصر جاؤ۔ اچھا، میں جانا ہی نہیں۔ نہیں، نہیں، تسیں مصر والی سائیڈ تے جاؤ۔ میں تہاڈے نال جانا ہی نہیں۔ تسیں کباب چ استاد آ۔ ہڈی چ، ہڈی چ کباب۔ ہڈی چ کباب، ہڈی چ استاد آ تسیں۔ لے ہڈی چ، ایہہ کباب چ ہڈی۔ اچھا، میری گل سن۔ جی۔ امریکہ، کینیڈا، دبئی، انڈیا، آسٹریلیا تے یو کے، ایہہ ناں سنے سارے؟ جی۔ کیہڑے ملک جانا پسند کریں گی؟ میں سعودی عرب۔ سعودی عرب؟ جی۔ اوتھے ہمیشہ رہنا پسند کردی یا عمرہ حج کرن جانا؟ اگر ایسا کوئی نظام ہو جائے تو پھر میں تے اوتھے پکی رہائش ہی کرنا چاہواں گی، کیونکہ تہانوں پتہ۔ نہیں، سعودیہ کتھے؟ مدینے، مکے یا سعودیہ کسے وی شہر چ؟ مدینے۔ اچھا، اوتھے رہنا۔ تسیں کیہڑے ملک جانا پسند کرنا؟ سانوں وی اللہ تعالیٰ ایہناں دے نال ہی لے جائے۔ اچھا، ایہہ ایسی گل ہوندی اے کہ ہن اوہنے کہہ تا نا، اوس توں علاوہ اگر اوہ کہن میں آسٹریلیا جانا تے ایہہ وی اپنے کچا جیہا لگدا اے نا؟ آہو۔ جدھر ایہناں نے جانا، کہنا یار، کیسا بندہ یار۔ اوہ سعودیہ کہندا تے سعودیہ چھڈ کے تے امریکہ دا کہن ڈئی۔ آہو۔ اوہناں نوں نال کہوے میں ایہدے نال ہی ہاں جی۔ استاد جی، میڈم نوں پچھ لوو، ایہناں دا پچھے لا داں گے، اوہناں دا بعد چ لا داں گے۔ آہو، ایڈیٹنگ کر کے۔ نہیں، نہیں، صحیح گل۔ اچھا، ایہہ تیری خواہش آ؟ جی۔ ویسے، اچھا، چلو، ایہہ تے ہو گیا نا اک تیرا دل دی خواہش آ۔ ویسے دنیا پھرن واسطے کتھے جانا چاہنی او؟ میں you you کے؟ یو کے کون آ، کی آ؟ تینوں پتہ یو کے کی آ؟ نہیں، ویسے میں اودھرلے ٹک ٹاک ویکھنی آں نا، اکثر موویاں ویکھنی۔ تیرا ٹک ٹاک تے اکاؤنٹ ہیگا؟ ہاں، فی الحال بنایا، لیکن اوہ پاکستانی اے، یو کے دا نہیں۔ اچھا، توں یو کے جانا، توں یو کے تے دیکھدی ایں بندے؟ جی۔ اوتھے تینوں کیہڑی چیز پسند آ؟ اودھر دا علاقہ بہت پسند اے مینوں، جیہڑا ماحول اے نا اودھرلا۔ تے یو کے چلا جانا توں، رضا دے کول جا کے اوہدے میڈیکل سٹور تے نال اوہدے۔ ہاں، رضا بھائی کول۔ آہو، اوہ مینوں میسج کہندا، میرا واچ ٹائم پورا کراؤ۔ یار، اوہدا واچ ٹائم تے پورا کرا دیو رضا دا۔ نالے کہندے مینوں لوڑ ای کوئی نہیں پیسے پوسے دی۔ نہیں، پیسے نہیں چاہیدے، واچ ٹائم تے پورا ہووے نا، فیر یوٹیوب اوہنوں ریکمنڈ کردا ویڈیو نوں۔ ریکمنڈ، اچھا، اچھا۔ ہاں، اوہدا واچ ٹائم ویکھ لو یار، کس ٹائم ویہلے اوہدیاں ساریاں ویڈیو لا دیا کرو۔ کم دیاں ویڈیو نیں استاد جی اوہ، کہ تسیں پریشان کیوں ہوندے؟ ہاں، اوہ ویکھو یار، ویکھ کے اوہدا واچ ٹائم پورا کراؤ۔ اوتھے ساڈا دوست آ رضا، ٹھیک آ، اوہ دوویں بھیناں تسیں رل کے اوتھے کم کرنا۔ اوہ رضا بھائی، استاد جی۔ اوہ پونی ٹیپ۔ اوہ پونی ٹیپ دیکھی نہیں اوہدی؟ یار، اوہ تینوں 15 دناں چ ایہنے سکھ جانا کیہڑی دوائی کداں کیہڑی۔ اوہ کلا وچارا کھپدا رہندا وا۔ اوہدے نال فون کرو نا، 10 منٹ دی گل ہوندی نا، تے اوہ 1.5 گھنٹے چ 10 منٹ دی گل ہوندی۔ اوہ 1.5 منٹ گل کردا، مڑ کے چل جاندا۔ میں کلیاں دوائیاں ویکھدا رہنا 7 منٹ۔ فیر آؤندا اکدم، ہاں بھئی، دو گلاں کردا، فیر آہندا 1 منٹ ہے، فیر چل جاندا۔ اوہ ایہہ پچھے ہوئے گی، آرام دے نال دوائیاں دے گی۔ اور دونے اک دوسرے دی فیلڈ سکھ جاؤ گے۔ ہاں۔ تہاڈی فیلڈ نال ریلیٹ ہو جائے گا، تسیں اوہناں دے نال مرج ہو جاؤ گے۔ میڈیکل سٹور، آہو۔ تینوں انگلش وی آ جاؤ گی، گوریاں دے نال گل بات کریں گی توں۔ لیکن پچھوں انگلش آؤندی تینوں تھوڑی بہت؟ نہ۔ اوئے، you know spoken English? Madam نوں آؤندی آ۔ ایہدے کول سکھ لا۔ ایہنوں فر فر نہیں آندی۔ ہاں۔ میں اڑدا تے میڈم پچھوں اداس ہو جانا، میڈم ہنے رون لگ گئے۔ میڈم رون نہیں رہے، کچرا آ گیا اوہناں چ، اکھاں چ۔ اک تسیں ہائی تے پویا کرو۔ کچرا کاہدا آ گیا وی، وی سی آر؟ استاد جی، ملن ڈئے سی نا، اکھ چ کچرا آ جاندا۔ ہر کے گلاب۔ ایہہ تسیں اینا غور کیوں کردے او ہر حرکت تے؟ اچھا استاد جی، اگر تسیں نوشی جی نوں لے گئے تے میڈم پچھے، فیر میڈم نوں اسیں لے جائیے؟ نہیں، نہیں، میرے میڈم نوں میرے تے اوہنوں یقین آ۔ میں تے نوشی نوں، میں اوہنوں ویسے پچھ رہیا بھئی توں کتھے جانا پسند کریں گی؟ میڈم جی نوں نال ای بھیجو یو کے۔ برج خلیفہ جانا ای؟ برج خلیفہ کیہڑے ملک آ؟ ایہہ سعودیہ چ۔ ہیں؟ سعودیہ چ۔ سعودیہ چ؟ دبئی چ۔ اک دس نا۔ دبئی چ۔ ہیں؟ دبئی چ۔ کیونکہ میں گئی نہیں آں نا، لیکن خالی میں ویکھدی آں۔ اوہ نہیں جاندے لوکی، لیکن لوکاں نوں ہن اک مثال اے، اک بندہ لاہور آ، ساری زندگی فیصل آباد نہیں وی آیا۔ ہاں جی۔ اوہنوں ایہہ تاں پتہ نا گھنٹہ گھر فیصل آباد۔ جی۔ تے بھاویں توں نہیں گئی، لازمی اے۔ کئی بندے جاندے آ تے اوہ اوتھے جاندے ای نہیں، اوداں ای واپس آ جاندے۔ اچھا، تسیں ایہہ دسو، ایفل ٹاور، ایفل ٹاور دیکھیا؟ توں اوہ مائی دیکھی جیہنے ہتھ مشعل پھڑی ایں کر کے وڈا جیہا مجسمہ بنیا؟ ہاں، اوہ ویڈیو تے ویکھی اے۔ ہاں، اوہنوں کی کہندے چاچی؟ نہیں، اوہنوں کہندے آ statue of Liberty. Statue of Liberty, اوہ دیکھیا ای؟ پاکستان دا کیہڑا کیہڑا علاقہ توں دیکھیا؟ کیہڑے کیہڑے شہر گئی ایں؟ اسلام آباد وی پھری ہوئی آں۔ ٹھیک آ۔ مری وی پھری آں۔ ٹھیک آ۔ اور اس توں علاوہ لاہور وی پھری ہوئی آں۔ ٹھیک آ۔ تے فیصل آباد چ تے فیر ساڈی رہائش ہی اے۔ چار۔ گوجرانوالے۔ گوجرانوالے۔ گوجرانوالے نہیں۔ ملتان۔ ملتان گئی۔ سرگودھے۔ ہاں، سرگودھے۔ سرگودھے گئی۔ شیخوپورے۔ ہاں، شیخوپورے میں گئی۔ ٹھیک۔ فنکشن تے۔ ٹھیک۔ اچھا، ایہہ سارے توں زیادہ فنکشناں تے گئی ایں؟ جی۔ تسیں پاکستان دا کیہڑا کیہڑا علاقہ؟ چھڈیا۔ کافی پھرے۔ سندھ گئے او؟ جی، گئے آں کراچی۔ کراچی؟ کراچی۔ سندھ، سکھر؟ بالکل۔ اوئے، اچھا، واہ واہ۔ توں سکھر گئی ایں؟ جی، میں جی ایس شاہ نورانی تک گئی۔ کینچی پل دیکھیا ای اوتھے؟ ہاں جی۔ ہاں۔ اچھا، ایدھر مری، ناران، کاغان؟ نہیں، ناران کاغان۔ اوتھے گئی آ جیہڑا چائنا بارڈر کتھے اے؟ اوہو۔ نہیں، نہیں۔ Roof top. اوہ یار، جیہڑا اوہ دوجا۔ اچھا، اوہو۔ اوہ جتھے چائنا بارڈر آ یار۔ سی پیک۔ گلگت۔ گلگت بلتستان نہیں، جتھے اسیں کہنا چلاں گے اک دن۔ چولستان۔ اوہ جیہدا 18 گھنٹے گڈی تے سفر آ یار۔ اوہ اپنا چمن۔ نہیں، نہیں یار۔ اپنا اوہ مالم جبہ۔ اوہ نہیں یار، جتھے بہت لما سفر آ، فیر اگے چائنا بارڈر وی آ جاندا۔ کلام۔ نہ کر۔ ہنزہ۔ ہنزہ، لے میرے ذہن چ آیا سیگا۔ ہنزہ گئی آ؟ اوئے۔ تینوں میں کھلاراں انج کر کے، انج کر کے، تینوں انج کر کے کھلاراں۔ تینوں میں اکھاں بند کر کے تینوں کہواں اکھاں کھول۔ توں انج کر کے اکھاں کھولیں، تینوں انج اک وقت لئی لگے میں جنت چ آ گئی آں، نظارہ ویکھ کے۔ توں اوہ جگہ دیکھی جتھے آ اوتار فلم شوٹ ہوئی؟ اوہ جینوئن جگہ بہت مزیدار ویکھن والی۔ ہنزہ چ ہوئی آ؟ نہیں، نہیں، جتھے وی ہوئی آ اوہ۔ اوہ اپنے جاوید چودھری صاحب ولاگ بناؤن لگ پئے نا اج کل۔ ہاں، نیوز چھڈ کے تے اوہ ولاگ بنا رہے نیں۔ لیکن استاد جی، تہاڈی مہربانی اے، میڈم نوں تنہا نہ چھڈیو، جوڑی نہ توڑیو۔ کانگرو تینوں چنگا لگدا؟ کون؟ کانگرو۔ اوہ کون اے؟ میں جان۔ کانگرو تے نہیں جاندی توں؟ مکھوآنے تہاڈے ہوندا کانگرو۔ لو۔ نکر تے پیزا لاؤندا وا۔ شاید نہ۔ ارے ہن مچھ رکھی اوہنے۔ زہیب دا بھائی جی۔ ہوئے گا۔ کالو جاندا اوہنوں۔ لو، روٹی پھڑا کے جاندا تہاڈے گھر۔ میڈم نوں پتا۔ اچھا، ایندا چھوٹا بھائی جیہڑا وے۔ ہاں، اوہی۔ اوندا ناں کانگرو؟ ہاں۔ اچھا، مینوں اج پتا چلیا۔ تہانوں پتا کانگرو کون؟ میں ویکھیا ہی کوئی نہیں۔ کینگرو۔ ایہہ اگلے دن آیا نہیں سی اپنے گھر ٹکے کباب لے کے روٹی، جدوں اوہنوں فون میں کوئی نہیں۔ چھوٹا کالو۔ او چھوٹا کینگرو۔ پچھے کہن ڈیا نوشی، نوشی کرن ڈیا۔ اچھا۔ ہیں؟ او شدینے، تینوں میں پچھیا توں کانگرو دیکھیا کدی؟ آہ دیکھ، آہ ہوندا ای کانگرو۔ جدوں کوئی شے ویکھی نہیں سی، کیویں آکھے؟ اوئے آہ دیکھ، آہ ای۔ آہ جیہڑے دیکھے نہیں کدی آ؟ کتھے آ اللہ؟ آہ کینگرو آ۔ ویکھیا نا؟ ایہنوں کینگرو کہندے، شدینے، لے دس۔ جیہدے اک جھولی جیہی بنی ہوندی آ۔ ہاں، بچہ اپنا پا لیندی اے۔ ہاں، اوہی، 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 اوہ کانگرو آ۔ اچھا، کئی کینگرو، کوئی کانگرو، کئی ایہنوں کہندے نیں کنگارو وی اے۔ کنگارو۔ کنگارو۔ کنگارو وی کہندے آ۔ اچھا، اوہنے تے کہندی آیا نہیں سی، راتی روٹی نہیں پھڑا کے گیا۔ لے کہندی ٹکے کباب پھڑا کے نہیں گیا اوہ چھوٹا جیہڑا۔ لے دس۔ میں سچی کالو دا بھرا بنایا۔ دس یار۔ لے آ، لے آ وی کالو۔ بھلے آ گئے۔ ہاں، میڈم جی، تہاڈی سخاوت دا، تہاڈی دریا دلی دا، تہاڈے محبت۔ اچھا، میں حساب لایا کہ ناظرین، بادشاہ ایہہ کتے نہیں گئے۔ سدھے آ۔ ہاں، ایہناں نوں پرانا، مینوں لگدا ایہنے فیصل آباد پورا نہیں ویکھیا ہالے تک۔ استاد جی، سدھے سی تے کالو ورگا لٹی گیا وا۔ اوہنے نکلن نہیں دتا۔ ہاں، صحیح گل آ۔ اوہنے اپنے پنجے مضبوطی نال گڈ دتے، کھا گیا۔ ہاں، صحیح گل۔ میڈم جی، اک گل پچھنی سی، اگر ایڈی وڈی پلیٹ چوں دو چمچیاں کسے حقدار نوں دے دئیے، کوئی مسئلہ تے نہیں؟ اوہ جیہنوں لگدا ہووے، اوہنوں چمچیاں دیندیاں۔ تہانوں نہیں لگدا کہ مینوں لگدا؟ تہانوں نہیں لگدی کچھ۔ نوشی جی۔ جی۔ تہانوں ایہہ نہیں پتا بھلے آئے کتھوں آ۔ سبحان اللہ، پورے جتھوں وی آئے نیں، تینوں ہن کاہدا کی مسئلہ؟ اوہدے منہ چ پانی چیک۔ ملنے تاں کوئی نہیں۔ ایں کر رہیا۔ نوشی جی، آپاں اگر جل مل کے کھا لئیے تاں کوئی ایشو تے نہیں؟ نہیں، ایہدے چ لے، جل مل کے۔ جیویں اوہدے منہ چ نالاں آؤندیاں، تیرے منہ چ وی آؤندیاں۔ نہیں، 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 جل مل کے نہیں، میں کھوا رہیا واں۔ ہاں جی۔ اوہنوں کھواؤنے آ تاں پلیوں کھواؤ اپنے۔ ایہہ میں تہانوں دے رہیا۔ نہیں، نہیں، ایہدے وچ میں کوئی کمپرومائز نہیں کر سکدا۔ جے ہن توں چمچی دتی تے دہیں بھلے تینوں پے جانے۔ ہاں۔ میں تہانوں اک گل دساں سچی، نوشی صاحب ورگے اور میڈم جی ورگے بندے، حقیقت بات آ، ادھی ادھی پلیٹ چھڈ دیندے ہوندے۔ وچ چھڈ دے۔ وچ چھڈ دیندے۔ اور چٹنی وی اوداں پئی ہوندی۔ تہانوں وی پتا۔ اج نہیں چھڈنا۔ ساڈے ورگے تے چمچی صاف کر کے رکھ۔ اج نہیں چھڈنا۔ اگے شاید چھڈ دیا، اج نہیں۔ اج نہیں چھڈنا، صحیح گل۔ نہیں چھڈنے۔ نہیں، اور لے کالو لے آئی بال چا، سارا سر جنا۔ اللہ دا ناں لے کے شروع کرو۔ استاد جی، آہ تہاڈے آ۔ ہیں؟ کیہڑے؟ بغیر بھلے توں۔ آ اینے وڈے؟ ہاں جی سر جی۔ آ سارے میرے آ؟ ہاں جی، 2 کلو۔ آلو کتھے آ؟ دہی دوہی تاں پاؤنی سی یار، بڑے روکھے۔ آلو وچ۔ نہیں، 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 آہ صحیح۔ پکوڑیاں تے گنڈھے سر جی۔ سر جی، رنگ ہی سوہنا میں بھلیا دا، ٹھیک ہے۔ دہی گھٹ پئی۔ مرچ پائی اے؟ پاؤنی ہلے؟ سر جی، چیک کر لؤ۔ چیک کرو کھا کے۔ میڈم، مرچ گھٹ پائیو، کیونکہ میں گھٹ کھانا واں۔ تسی بے فکر ہو جاؤ۔ نہیں، نہیں، کوئی گل نہیں۔ نمک مرچ پچھے پوری آئی اے۔ کنے ترلے پئے لیندے جے؟ تے جے 500-500 دے دیندے تے اینے ترلے تے نہ لینے پیندے۔ ترلیاں دی نہیں گل، تسی کھانا۔ وی اسی اپنی چیز کسے نوں نہیں دیندے۔ جدوں تسی کھانا، میں رج جانا۔ جدوں تسی کھانا، ایہنے رجنا، اوہ گل سنی، کھادا پت تے ماں وی رج، اوہ حساب۔ اوہ حساب۔ ہاں تے بس اسی کھا لئی تے شاید تسی تہاڈے کول آ جانی۔ ہاں جی، لو پلیٹ لے لو۔ تسی نفیس لوک او، میرا دل کہندا تسی چھڈو گے ادھے تے۔ جو مرضی۔ اگر ساڈا وی تجربہ وا۔ جو مرضی کر۔ بول چ ہی چھڈ دینے اوہنے، پلیٹاں چ نہیں، بول چ ہی چھڈ دینے۔ اوہ جس چ وی مرضی چھڈن، لیکن سانوں جھوٹے نہ پاؤن۔ اے وچ چٹنی وی نہ بچے اک۔ مٹھی چٹنی لیا نا۔ اوہ وی لیاندا وی۔ اچھا، میدے نال ضد نہیں لائی دی ہوندی۔ ہاں جی، سر جی۔ ٹھیک اے۔ میں تہاڈی میدہ شکنی نہیں کرنا چاہندا، لیکن مینوں امید آ اللہ دے گھر چ تسی چھڈو گے۔ استاد جی، اوہ وچاریاں، اوہ چیز۔ نہیں، نہیں، اوہ نہیں سی ہیگی وچ۔ ہاں جی، ہاں جی۔ باقی میڈم جی، تسی میریاں ترسیاں نگاہواں دیکھنیاں، ایہدے چ کنا پیار آ۔ میڈم، کیا بات ہے دہی بھلیاں دی۔ ہے نا؟ وچوں ایہدا شروع پلیٹاں چ، ہاں، کیا بات۔ اسی باہر چل جائیے فیر؟ آہو، جدوں میرے کول گل نہیں ہو رہی، اینا پانی آ رہیا منہ چ۔ گجر صاحب، کیسے دہی بھلے نیں؟ نہیں، زبردست۔ تہاڈے تاں تھلے ہی آ۔ دنیا دی کوئی خوبصورت چیز جیہڑی آ، اوہ تہاڈے توں گھٹ ہی آ۔ آ مٹھی چٹنی سر جی پاؤنی؟ چٹنی پاؤ۔ دسیو میڈم جی۔ او پت، مرچاں ہی لئی آؤنا، سمجھ۔ اوئے، مٹھی چٹنی آ ایہہ۔ بھلا تے لے۔ بس، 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 میڈم نوں نہیں دیو۔ پچھے بندے بہت آ، حساب نال چلیو۔ اوہناں لائن چ لا دو۔ نہیں نوشی جی، میں تاں تہانوں دیکھ کے خوش ہوئی جانا سچی۔ اور اللہ دے گھر چ امید آ پوری کہ تسی ساڈا خیال کرو گے۔ نہیں، نہیں، نہ کرن، ساڈا برگراں والا دوست آ گیا۔ میڈم، فیر اوہدا ذائقہ نہیں رہنا۔ ایتھے پارٹی پے جانی نیں۔ نہیں، نہیں۔ میڈم نوشی تے وچاری ہے ہی چڑی جیہی آ، اوہنے تھوڑے ہی کھانے۔ لیکن چڑی نے پلیٹ تے کڈی بھری اے۔ چڑی آ گئی، چڑی۔ چڑی بول چ لگن لگی جے فیر۔ نوشی میڈم، شرمانا نہیں، اسی ایہہ شغل کر رہے، تسی کوئی مسئلہ نہیں، تسی کرو۔ میں اپنا کم کرنا۔ نہیں، نہیں، تسی سیریس وی ہو جاؤ تے کوئی رولا نہیں۔ ایہہ تے ہن نہیں چھڈاں گے۔ باقی نہیں، میں دیکھیا حساب۔ ایہہ سوٹی نال نا ایدھر نوں ریڑھ دیو۔ پتہ کی گل اے جی، میڈم جی، تسی ایزی ہو کے کھاؤ۔ میں تہانوں کھاندیاں بلاؤنا نہیں چاہندا، لیکن جے ساڈے نصیباں دے ہوئے نا، ایہہ ڈکنے کسے نے نہیں۔ ہاں۔ اور مینوں امید اے کہ انشاءاللہ تہاڈا دل مندا، تہاڈے نصیباں چ ہے۔ تسی نرم دل آدمی ہو۔ کیا بات ہے دہی بھلیاں۔ ہیں؟ کیا بات ہے۔ بہت مزہ آ رہیا۔ اسی کداں بن جائیے؟ اسی کھاندے جی پئے۔ لیاندے کنے آ؟ ایویں نہیں کہندے۔ ذائقہ آ رہیا۔ اگر بھلے نہیں چھڈنے نہ سہی، چٹنی دا پیکٹ نہ کھولے، میں پی لوں گا سڑکا مار کے۔ چٹنی دا پیکٹ کی؟ ایہہ نہ پیو، میں سڑکا مار کے پینا ذرا گھٹ کے نا۔ استاد جی، مرچاں تسی نہ پایو زیادہ ہن، کیونکہ ایہدے نال میں نان کھانا اودھر پیا۔ ہائے ہائے، چٹنی تلاں والی اے، خان صاحب، چٹنی تلاں والی اے۔ سبحان۔ ہائے۔ اوئے۔ میڈم لگائی؟ ایہہ چٹنی۔ ساڈیاں یاداں رہ جان گیاں، ہے نا؟ تہانوں بہت برا لگدا ہونا کہ یار ایہہ کیہڑا شو کردے پئے وچے کھائی۔ استاد جی، برا اوہناں نوں صرف ایہہ لگ رہیا کہ منڈیاں نوں نہیں دیندے، باقی ٹھیک اے، مناسب لگ رہیا۔ نہیں، نہیں، برا لگن ڈیا، میں تاں میڈم جی نوں کھاندے دیکھ کے خوش ہون ڈیا واں۔ کتے تے برکی پھسے گی نا۔ میڈم جی، گفتگو تاں کرو، کوئی چمچا مس کرو۔ گفتگو ساڈا۔ نہیں، نہیں۔ پہلے کھا لئیے۔ کھاؤ پہلے، پہلے کھاؤ۔ توں حوصلہ رکھ۔ میرا حوصلہ، میرا حوصلہ۔ اک واری۔ چمچی اک وی نہیں ملنی۔ کھا لو، کھا لو۔ کتے آلو نہیں ہیگے یار۔ کھا لو آلو، تینوں کیہا سی زیادہ پوائی۔ آہ دیکھیں، کتے آلو نظر آ رہے نیں؟ لال ہی آ۔ ساریاں پکوڑیاں۔ اوہ چالو ہیگے آ۔ اچھا، جنہاں ہتھاں نے اودھر کھلایا، اوہ ایدھر وی کھلان گے یار۔ اوہ ہتھ ہی دیکھ کیسے آ، اوئے ہوئے۔ میں کنی تعریف کیتی کہ دل کردا چپیڑاں ہی کھائی جاواں، ایسے ہتھ، اوہو۔ ہائے ہائے۔ شرمانا نہیں اے چھڈن لگے۔ کھا، کھا پت، اوہناں دی خیر۔ چھڈن لگے۔ جنج دل کردا نا، جنج دل کردا بس کرو۔ نہیں، نہیں، تسی اک واری رج کے چھڈ دیو۔ نوشی جی، میں تاں دیکھیا فنکاراں دی غذا ای ہور ہوندی۔ ہائے ہائے، تسی بھلے وی کھائی جان ڈئے۔ وزن نا اپنا ودھن دیو۔ ایہہ بھلے وزن ودھاندے نیں۔ تہاڈی شیپ خراب ہو گئی، کم خراب۔ اپنا وزن وی گھٹاؤنا تے پلیٹ دا وی نہیں گھٹاؤنا۔ ایہدا طریقہ واردات بھلا کی آ؟ ایہنے ہن تہانوں کجھ نہیں کہنا، ہن لگا۔ جدوں ایہنے دیکھنا نا بالکل نہیں دتے، اودوں ایہنے جیہڑا تہاڈے ویر پینا نا، بعد چ اوہ تہانوں نہیں پتہ۔ دے دے میڈم، عزت رکھ۔ نہیں، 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 نہیں۔ نہیں، میں سچی ٹینشن نہ لو۔ کئی شخصیات ہوندیاں کہ جنہاں نوں کھاندیاں ویکھ کے سکون ہوندا۔ لیکن تسی کھائی جاؤ، لیکن تسی کوشش کریں کہ سانوں اوس طریقے دا سکون نہ ہووے۔ میں ہن مکوآنے آؤنا وا، کالو نوں کہنا، پتہ لگ گیا کہ یار ساڈے اپنے جی آ، پھل لے کے آؤنے ست طرح دے پھل۔ اللہ خیراں کرے۔ جھکنا نہیں، کھاؤ تسی۔ یار، پلیٹ کاشی لا دواں، صفائی کر دوں گا اچھے طریقے نال۔ آ ہور لو، ہور لو۔ اللہ اللہ۔ میں تے چٹنی وی نہیں چھڈنی۔ کچھ وی نہ چھڈو، ہن پٹھی پلیٹ تے پا لو۔ آہو، ایہہ تھوڑی گندی ہو گئی۔ مگر تینوں نہیں دہی بھلے دینے۔ یار، مینوں پتہ لگ گیا۔ تیرا جڈا مرضی رحم دل ہو جاوے۔ مینوں پتہ لگا تہاڈے ہوندیاں میرے نصیباں چ چٹنی وی نہیں ہیگی۔ بس ہے ہی، پتہ لگ گیا۔ میں نا، بھکھ نہیں گی مینوں، میں صرف نا نوشی جی دی اک چمچی لینا چاہندا۔ لے کے دکھائیں بیٹا، نوشی جی دی اک چمچی۔ بس اوہ میرا اک دل دی خواہش ہے، ہور کوئی ایسی گل کہ نوشی جی مینوں نوشی جی تاں دینا چاہندے راج بلو بلرام صاحب دی میں۔ اوہ جیہڑے، اوہ نہیں آؤن دین دے اندر۔ تے نہ تے مزہ آیا نوشی؟ میڈم، ہور لوو۔ نہیں بس۔ نہیں، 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 نہیں۔ ایہہ ویکھ لو، میں ناراض ہو جانا جی۔ میڈم جی، میرے کہے تے تھوڑے جیہے بھلے نہ پا کے ایدھر ٹورو۔ ایہہ ذرا ہور تھوڑے کھاؤ۔ سچی، میرے بھکھ کوئی نہیں۔ نہیں، میں کھانی ذرا ٹھہر کے۔ ہاں، ہے؟ ٹھہر کے کھانی۔ ٹھہر کے فیر اوہ ذائقہ نہیں رہنا۔ کی ہویا؟ کھان نہیں دے؟ بس؟ نہیں، نہیں جی، کھانے آں۔ تسی اگے مٹھی چٹنی گھٹ پوائی، میرے کولوں لکھا لو۔ دے دو سارے انہاں نوں۔ نہیں۔ کیوں؟ او نہیں، اسی کی، او نہیں، اسی، اللہ معافی دے، لے، ایڈا ترس کے نہیں گئے۔ ایڈی توں کتے نرم دل۔ سرپنچ۔ لے، اسی گولا معافی دے، لڑیاں دے بال دے دیو سرتاج جی۔ گلاس پیا ہے۔ انج نہیں۔ ہاں۔ اسی وی انکھاں والے آں۔ بس ایہو ساس کر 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 کے نا توں بیڑیاں چ وٹے پائے۔ ہاں، ساس نہ کر، غرور کر۔ اوہنے جنے کو چھڈے نا اپنی ولوں، اوہنے ایہہ بئی میں دے دیواں ایہنوں۔ ہاں، بھلے جیہڑا پا دیو پانی، دھیان نال ذرا۔ اک چمچی ہور لا۔ ایویں ٹب نہ بھر دیو مڑ کے۔ ماشاءاللہ، تسی ہٹ نہیں سی گئے؟ نہیں، ہٹے نہیں، اوہ ویسے ذرا یار، نزاکت ہے نا۔ بس؟ جی، بس۔ جی، بس۔ بس۔ لو میڈم، سٹیپ سانوں دین دا۔ لو میڈم، فیر ویکھو۔ لو میڈم فیر۔ پتہ کی، اوہدے چ آلو نہیں سی یار، پلیز۔ انہاں نوں دے تے، ایہدے نالوں کسے دے ڈھڈ چ پے جاندے تاں چنگے نہیں سی؟ اوہ کیہڑا کھیسے چ پاؤن ڈئے؟ اوہدے ڈھڈ چ ہی پینے۔ ایہہ دیکھو نا، ایہہ ہوندا، استاد جی نوں کھاندے دیکھ کے مینوں خوشی ہوندی اے۔ سانوں کھادیاں ویکھ کے خوشی نہیں ہوئی؟ نہیں، نہیں، تہانوں سچی میں ہور راضی ہوواں گا۔ تسی نیکسٹ وی آؤ، میں تہاڈی میں آپ خدمت کراں، کچھ اچھیاں آئٹماں تہاڈے لئی گھروں بنوا کے لے کے آواں۔ اللہ خیر کرے۔ آ پھڑیں یار۔ اوئے، ہتھ نہ لا۔ ایدھر، ایدھر آ۔ چمچی لے لے اوتھوں۔ ایہہ انج صاف کرنی اے توں اپنا ڈونگا، جیویں نا ایہدے چ کدی بھلے پئے ہی نہیں سی۔ فی الحال اذان ہون لگی، رک جاؤ ذرا۔ استاد جی، تھوڑی دیر ٹھنڈے کر لو، فریج چ رکھ لو، زیادہ مزہ آئے گا۔ سر، منہ سڑن دینا دا۔ باقی نوشی جی۔ یار۔ مزہ آیا نا؟ بہت اچھے، کیا کہنے۔ تسی دسو، ہور کوئی ساڈے لائق ہووے؟ نہیں، نہیں، بڑی مہربانی۔ جنا کو کچھ تسی کھوا دتا، ساڈے واسطے اوہی بڑا۔ بوتل نال لا۔ مہربانی۔ کوک دی بوتل پیو گے لگدا۔ میڈم، پینی نا بوتل؟ ہے نہیں پیسے؟ نہیں، نہیں، کوک دی بوتل تہاڈی میرے ولوں آ۔ تسی مینوں پیسے دینے، میں لے کے دؤں گا۔ ٹھیک ہے۔ تہاڈے کول کوئی صحیح ملدی ہے، ٹھنڈی ہوندی۔ جی دیکھو ماشاءاللہ، ہیں؟ آپاں گفتگو کر رہے آں، آپاں کم چل رہیا مالکاں دا، اوہ بھلے کھان ڈئے، کم چلن ڈیا اوہناں دا۔ ہن کوئی وچ آواز ووز آئی کوئی؟ کیوں کو آیا بئی تہانوں کیہڑی چیز اچھی لگدی اے؟ ہن جانا کتے باقو کوئی نہیں اوہدے کول، لگے بس۔ آپاں بیٹھے، مظلوم بیٹھے ہی رہیا ہمیشہ۔ ہن مینوں پچھتاوا ہون ڈیا، میں چل 100 ہی پاؤندا، مینوں پتہ پوری پلیٹ مل جانی سی۔ میں یاری بچاؤندا بچاؤندا نا ذائقہ گوا بیٹھا۔ یار، ایتھے کنے کو پیسے خرچ دئیے، اپنا سارا کچھ ایتھے لا تا، ہن کی کریے؟ اوہناں سامنے عزت رہی نہیں سی، توں مینوں ہلکا کیوں کراؤندا؟ میں جا کے بیگ دے وچوں روپیہ 1000 دیندا۔ ہن پچھتاؤن ڈیا۔ نہیں۔ بھلے وی نہیں ملے، عزت وی گوا لئی۔ اوئے، میری گل سن لے، اس عزت نالوں پیسے چنگے۔ نہیں، نہیں، بھلے چنگے سی، عزت بچاندی جاوے۔ عزت دا اسی اچار پاؤنا، بھلے چ ہتھوں جاندے نیں۔ اور چٹنیاں وی ہن، اسی چٹنی دے وی حقدار نہیں ہیگے، نہیں تاں ہن چوسیاں ہونیاں سی ساریاں۔ کھا لے نا زیادہ بھلے، اگلے شو چ وی مس ہونا، ایہناں نے سو جانا تے کہنا، "اوہ تسی باہر کر لو۔" اوہناں نے تاں اگلے شو چ مس ہونا، جیہڑا آپاں ہن کک منٹاں چ مس ہونا۔ اوہ ایہہ تسی 500 نے 500 کہی ہو۔ اینے بھکھے آ۔ روپیہ 500 پایا ہوندا۔ اور چلو، تسی کوک بوتل ہی منگا لیندے۔ پتہ کی گل میڈم جی، اسی ماڑے نہیں ہیگے۔ ساڈی نیت ماڑی اے۔ او سوری، نیت نئیں ماڑی ساڈی نا، یعنی کہ ساڈا ذہن نئیں سی ایس ٹائم۔ یاری ماڑی اے۔ جو یاری مگر دھکا کھا گئی۔ اوہی، میں یاری مگر لٹ پٹ کے بیٹھا۔ میرے کول گڈی سی ماشاءاللہ ویزل۔ ایہہ یاراں نوں کھوا پا دتی بس۔ پنج مرلے دا مکان سی ایڈن ویلی، میں یاری دوستی۔ دہیں بھلے تسیں کھوا نئیں سکے، گڈی تسیں کتھے کھوائی ہونی؟ دہیں بھلے کھان والے تسیں ہے ای نئیں۔ تسیں ایدھر بے قدری ہو رہی اے، 250-250 والی پلیٹ، 200-200 والی پلیٹ۔ اسیں تے مرحبا توں اورے بریک ای نئیں سی لانی۔ تسیں تے دم پختہ، نکی نکی بوٹی ہوئی مٹن دی، ہلکی جیہی گھیں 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 کر کے۔ ایہہ تہانوں بھلے کھوا کے تہانوں پتہ تہاڈا کی ہویا باہر؟ مٹھیاں چیزاں کھان والے لوک او تسیں۔ ہاں۔ انج کر کے بریانی اتے رس گلا پیا ہوندا مٹھا۔ ہن تسیں رکشے جانا، رکشے والا وی تنگ ہوئے گا تہاڈے توں، جیہڑا نال سواری وی تنگ ہونی اے۔ بھلے تسیں کھا لئے تیز مرچ والے، تہانوں اسیں لے کے جانا مرحبا تے سریلا 500 روپے والا پلاؤ ہونا سی نال، انج کر کے کڑاہیاں دیسی۔ ایتھے 500 تہاڈے کول پیا کوئی نئیں تے اگانہہ تسیں 500 بھرن ڈئے۔ شکر الحمدللہ، یا اللہ تیرا لکھ لکھ شکر اے۔ ماشاءاللہ۔ ایویں تے ویہندے رہ۔ اینی کو دعا تاں بندی۔ نئیں نئیں، بندی اے اوہ۔ ڈیڑھ بال توں بعد اگر اینی کو دعا وی نئیں بندی، تے فیر بال دا فائدہ کوئی نئیں اے۔ ہمسایہ بھکھا رہے تے دعا کوئی وی نئیں۔ نئیں، ٹیم بھکھی رہے۔ ایہنوں ہر شے رب نے دتی آ۔ الحمدللہ جی۔ لیکن ایتھے 20 روپے دے بھلیاں دی خاطر ایہناں دیاں شکلاں ویکھ، ایہناں دے منہ چیک کر۔ سر، تسیں دیکھو نا، شاپر ورگی شرٹ پائی اے، 500، 1000 خرچ تاں کچھ نئیں ہو گیا استاد جی، تسیں کروڑاں پتی بندے او، اسیں تے رول ٹوگیدر لوک آں۔ اگلے شوآں جدوں وی آؤنا نا، ایہہ دانشور مٹھا، گجر اور جٹ۔ ہائے ہائے۔ تسیں ہوٹل تے انگل رکھنی اے۔ ہوٹل تے کاہتوں انگل رکھنی؟ ایتھے بیٹھے ہون گے، توں منگائیں۔ اوکے، ڈن کرو جی۔ ساڈے تناں واسطے توں منگا لئیں۔ اوکے، تسیں وی چاہیے۔ ہاں، میں ہاں ہاں، اس قسم دے ہدایت والے کالے چنے ہون گے۔ آ لے۔ اوہ ہدایت والے کالے چنے تے کل آؤنے آ۔ ہاں جی، لیکن فیر وی تسیں اس دے باوجود وی جتھے مرضی ہتھ رکھیو، ایہہ جٹ تہانوں دساں کہ ثابت قدم کی ہوئیدا۔ ایہہ بھلے نئیں، ایہہ بھلے۔ چلو تسیں لیاؤ تاں چاہ پینے آں نا، دُدھ دے پیسے دے دیو۔ کیہڑے؟ ہن تاں ہلے کوک پی کے ہٹے اندر، ہن چاہ۔ کیہڑی کوک پیتی؟ چاہ پینی میڈم نوشی؟ ہاں۔ استاد جی، ایداں پاسا مر جائے گا، اک سائیڈ جاندی رہے گی۔ ایہہ بے ٹائمی آئٹماں نئیں کھائی دیاں ہوندیاں۔ یار، بھلیاں دے توں چاہ پی دی آ۔ ایہہ ہن کوک پی کے ہٹے آ۔ اوہ کنے پیتی کوک؟ تسیں اندر کوک آپشن ختم ہو گیا۔ کوک پیتی، چاہ پیتی، ہن ہر آئٹم نال چیل جیہا نہ بن جان، پاپڑ جیہا بن جاوے، اسیں ہلائیے ہلن نہ۔ تھوڑا صبر کرو، ہن اگلے شو چ وی ماشاءاللہ سارے نہ کھا لیو۔ میڈم، تسیں میڈم نوشی نوں پچھ لینے، چائے پینی، پینی چائے تسیں؟ فی الحال کوئی۔ بس جی، بس۔ بوتل۔ ہاں، بوتل پی۔ بوتل۔ چل لیا۔ بوتل نال صحت خراب ہوندی استاد جی، میں چاہندا ای نئیں کہ اوہناں نوں کچھ ہووے۔ نئیں، ایہناں نوں کچھ نئیں ہوندا، ٹینشن نہ لو، ایہنوں کچھ نئیں ہوندا۔ میڈم، میں بوتل منگا لینی، میں مڑ کے تہاڈے نال کھولنی ٹک کر کے، ٹھیک اے؟ توں منگوا سہی، میں ای کھول دیساں گا۔ ہاں، چل توں منگا۔ توں منگا سہی۔ کوشش کرو بازاری کھانے، بازاری چائے، بازاری کولڈ ڈرنک۔ توں کھوایا کی اے، جیہڑے سانوں مشورے پئے پٹھے سدھے دینا، توں کھوایا کی اے تے گھگو؟ تہاڈا میرے نال رویہ ناروا وا۔ ہیں؟ ناروا رویہ میرے نال۔ تینوں بھلے نئیں دتے، میں تینوں کہیا سی نا، ایہنے بدیل۔ جے انج بازاری پتہ نئیں خورے سانوں کی کھوا دتا۔ میں تینوں کہیا نئیں کہ ایہنے جدوں نہ بھلے دتے، اس توں بعد ایہنے اصل اوقات تے آؤنا۔ نئیں، اوقات کو تیری، بازاری چیزاں نہ کھایا کرو۔ سٹمک پرابلم، جگر ایشو، فیٹی دل، ایہہ سارے تہانوں مسئلے بن جانے۔ بنن دے، ٹینشن نہ لو۔ اچھا جی، کیا بات۔ تے آہ بھلے جیہڑے منگنے آ اساں پچھلے پونے گھنٹے توں۔ ایہہ تینوں کوئی مسئلے بننے سی۔ اوہ تاں جسٹ اک فن سی نا۔ اوہ ڈنگر نوں کی ہوندا وا؟ تسیں تے چڑیاں جے۔ ہائے میڈم، کی کھانا؟ منہوں کڈھو، بوتل پینی کہ چائے؟ چاہ اچھی یار ہوندی۔ چڑیاں کیہڑیاں تیرے چمبے چ وڑیاں نیں، تینوں چڑیاں لگی جاندیاں 2 گھنٹے؟ استاد جی، معصوم چڑیاں ہوندیاں نیں ایہہ، معصوم آ۔ اوہدیاں اکھاں چ۔ لیکن نوشی جی تاں سبحان اللہ کیا چڑی اے۔ میڈم جی اوہ چڑی نیں جیہڑا اپنا انڈا پی جاندی اے پیپ لا کے۔ میں کہیا سی نا، ایہدے ولوں کجھ نئیں۔ بھلے نئیں نا دتے، میں کہیا سی نا توں بھلے نئیں نا دینے۔ توں جو کہی جاندے۔ ایہنے اس توں بعد ایہنے شروع ہو جانا۔ مینوں اثر ای کوئی نئیں۔ نئیں، نئیں۔ میڈم۔ تسیں اثر کر گئے او نا۔ آ نئیں، تہانوں چمچی وی نئیں ملی تے تسیں کیویں اثر کر گئے؟ نئیں دتا توں بھائی بھلے۔ میڈم ورگی چڑکی جلدی انڈا دے دیندی کہ میں تھک گئی چک چک کے۔ ایہدے رنگے شودے ویہندے رہ جاندے نیں۔ ہاں۔ باقی میڈم جی، تہاڈی عظمت نوں سلام آ۔ نوشی جی، کیا بات آ، سچی۔ دو گلاں کر کے تے بعد وچ ہن اتوں پوچا لا رہیا۔ نئیں، نئیں۔ استاد جی، تہانوں پتہ نئیں، وڈی دنیا میں۔ ایہہ جسٹ اک فن سی بھلیاں والا، اگر تسیں دے دیندے نا، تہاڈا رتبہ ودھ ای ہونا سی۔ تے تسیں وی 500 دے جاندے تے تہاڈا وی رتبہ تہاڈا وی اچا ہو رتبہ کتھے ہونا سی؟ تہاڈی ویلیو ہو جانی سی۔ استاداں دے ہوندے اسیں اپنا رتبہ رکھنا ای قدماں چ۔ استاداں نوں اگے تسیں لایا ہویا کہ تہانوں کی؟ ایہہ بیسیکلی میں کہیا نئیں سی، لت اپر نئیں سی رکھنا چاہ رہیا سی۔ ہزار ہزار وی دے سکدے، پر اودھروں تھوڑا جیہا تھلے کم ہو جانا سی۔ استاداں نوں اتے رکھیا وا، بس۔ استاد وی اتے نیں۔ باقی ایہہ بھلے تہاڈے شایانِ شان نئیں اے۔ یار، توں اوہ بے غیرتی کیتی نا، یاسر نوں توں پتہ نئیں کی کہیا وا کہ ایتھے باہر سپ آ، اندر جن آ۔ اوہ راتیں 7 وجے دوڑ جاندا اپنے پھپھی ول۔ مینوں بھلا کی کہیا؟ بے غیرتا، اوہنوں میں راتیں 11 وجے فون کیتا، میں کہیا، "توں کتھے آ؟" کہندا، میں تے کہندا چلا گیا۔ میں کہیا، "توں کیوں چلا گیا؟ تسیں اوتھے ای ہو؟" میں کہیا، "آہو۔" میں فیر آ جانا۔ آیا میں تے باہر اندر نہ آ رہیا۔ میں کہیا، "توں کی گیا کیوں؟" "استاد جی، اوہ مٹھے نے مینوں کہیا وی ایتھے سپ آ۔" ایسا توں بے غیرت آدمی اے۔ استاد جی گھر چل جاندے آ۔ میں کہیا، "استاد جی گھر چل جاندے بھائی۔" 9-10 وجے شو کر کے میں گھر، میں تے کلا کداں رہواں گا؟ میں کہیا، "ایتھے کی اے؟ کچھ وی نہیں۔ اژدہا تیرے نال ہونا وا، اودھروں چور لتھنا وا۔" میں کہیا، "بہہ کے میٹنگ کریو، جو پیسے پا کے چیزاں منگایو۔ ڈڈو تیرے کول پھردے ہونے، نیولا تینوں آ کے پچھوگا کی کھانا؟" میں کہیا، "ساریاں آئٹم تیرے کول ای ہونی، لکی نہ لکی ہونی تیرے کول۔" میں کہیا، جن دا دس۔ جے، میں کہیا، "تیرا بابا ہونا۔" "نہیں، شغل کرن ڈئے۔" میں کہیا، "شغل کاہدا؟" استاد جی، میں کہیا، غائب ہوئے تے 10 وجے۔ تے مینوں کہندا، "لو فیر اسیں وی چلے۔" ایسا بے غیرت آدمی اے۔ اوہنوں میں بلایا تے اوہ مینوں کہندا، "ایتھے سپ آ۔" میں کہیا، "توں پاگل آ، مینوں سانوں 4 سال ہو گئے ایتھے رہندے۔" باقی میڈم جی، غلطی گستاخی دی معذرت سچی۔ ہاں جی۔ تسیں ساڈے ویر بھرا او، خوش رہو، آباد رہو۔ ساڈی جند جان او تسیں۔ باقی کوئی وی ساڈے توں علاوہ کوئی وی ہووے نا، ماڑا مسکین فنکار چمچی دے دئی دی ہوندی اے۔ اگنور نہیں کری دا ہوندا۔ اللہ دیندیاں نوں دیندا وا۔ اللہ خیر۔ او یار، میں اوہناں نوں کھوائے آ۔ آہو۔ مینوں کہہ۔ نہیں، نہیں۔ کہ بئی سانوں وی کھواؤندے۔ اوہ تے اگے اوہناں نے تے میں کھواندے آ۔ نہیں، اوہ تینوں کاہتوں دے دیندے؟ تسیں، اختیار تہاڈا سی ادھے ڈونگے تے۔ نہیں، کوئی اختیار نہیں سی۔ تہاڈا، تہاڈے ڈونگے تے اختیار۔ نہیں، نہیں، میرا سارے تے اختیار سی۔ میں اوہناں نوں مہمان سی، میں کہیا کھاؤ۔ ہاں۔ تے مینوں کہہ کہ میں تینوں کھواواں۔ باقی ہن دیکھو۔ حق تہاڈا وی بندا سی۔ ہاں جی۔ ایہناں بھلیاں چ تہاڈا وی حصہ ہوندا۔ بالکل بندا اے۔ حکم کرو، آرڈر لاؤ، ہن کی کھانا، ہن لے، بیٹھے ہوئے او تسیں۔ لے۔ بوتل پینی مینوں لگن ڈیا۔ ہاں، بوتل پیاؤ، کیہڑی لیاؤ۔ پینی؟ دے یار مٹھے۔ لیا دیو۔ جگر چھنی ہو جانا، اینیاں بوتلاں پی پی کے۔ تھوڑا ریلیکس ہو۔ اچھا، نال بوتل وی دسدا، نال اوہدے کنے سائیڈ افیکٹ we دسدا۔ باہر بیٹھ۔ اچھا، کوک دی بوتل منگاؤ نا۔ چلو۔ میں پلانا، باہر بیٹھ۔ چلو نا، دیو پیسے فیر۔ اوہ بیگ چ پئے آ۔ میں لیانا چک کے، جٹ صاحب، میں بیگ۔ اچھا، آرڈر تے ہنے آ جاندا۔ مٹھے بھائی دا بیگ پھڑنا۔ میں کہیا سی میں تیری جیب چ ہتھ پاؤں گا۔ میری واری فٹافٹ چکن چل جانے یار۔ بیگ لیا یار مٹھے دا۔ ایہدی شکل دیکھ، کیمرہ ایتھے فکس کر دے بس۔ تسیں ہاف بوتل مس نہیں کر سکدے سی۔ یار، میں دہیں بھلے کھادے نیں، ذرا نا کوک دا وی۔ میں صدقے جاواں، ہلکی مرچ گھٹ پا لینی سی۔ جٹ دا پت آ، جٹ دا۔ ہاں جی، گجر دا تاں رہ گیا، جٹ دا پھس گیا۔ گل اوتھوں شروع ہوئی سیگی۔ اورے دے یار۔ ایہہ چ آئٹماں کچھ، کوئی پرائیویٹ چیزاں وی استاد جی، کوئی فیملی دیاں، سمجھی نا؟ فیملی دیاں چیزاں نال لے کے پھر رہے۔ سب کوئی بمبا وی ہوندا استاد جی۔ ککھ وی نہیں، کوئی وی نہیں ہیگا تے۔ کوئی شے نہیں وی۔ تہواں لگیاں پئیاں اندر، تہواں لگیاں پئیاں، 1000 والے، 5000 والے۔ پولی ایکس رکھیا۔ کوڑے والی ٹیوب کاہتوں رکھی؟ تیرا تے کن خراب آ۔ حوصلے نال۔ کی کھانا؟ اوئے، کنے دی 1.5 لیٹر والی کوک آؤندی وڈی؟ 250 روپے۔ دو جنے لیٹر سر جانا۔ میں دو جنے، میں چار پلیٹاں بھلیاں دیاں منگائیاں۔ چار کیہڑیاں سی جی؟ تن میں منگائیاں۔ 600 دیاں چار کیہڑیاں ہوندیاں؟ تن۔ ہے کنے سی؟ 260 دی پلیٹ آ جی۔ ہاں، تے اوہ باقی اوہنے کنے دی پلیٹ، کنے دی کوک آ؟ 6 لیٹر والی۔ 250۔ 6 لیٹر والی کوک۔ یار، تیرے کول سلنڈر ہی بھرا لو۔ کیہڑی؟ 2.25 لیٹر توں وڈی وی ہوندی کوئی؟ ہاں جی۔ 4 لیٹر والی۔ اوئے، پیتی لیا دے یار۔ کنے دی آ؟ کیہڑی؟ بال 250 دی آ صرف۔ اورے پھڑا۔ اوہ 1.5 لیٹر۔ اک گل، میرے سامنے دو دو گلاس پینے تسیں۔ 2.25 لیٹر والی کنے دی؟ 250 توں اُتے ہی ہے، 300 دی ہونی۔ بس جنے دی وی آ، 1.5 لیٹر، 2.25 لیٹر۔ استاد جی دینا پیسہ ذرا۔ اوہنے پھڑا، ٹٹے ہیگے آ۔ نہیں، نہیں، اینے دی نہیں آنی، جا۔ آنی آ۔ اوہ 2.25 لیٹر پورا ایدھر لیا توں۔ اوہ نہیں آنی۔ اورے لیا۔ کنے آ؟ اک، دو۔ آہ، پورے ایدھر لیا۔ ڈھائی۔ 1.5 لیٹر رہنی ہے۔ یار، جے 270 دی ہوئی تے فیر؟ آ، 70 لو۔ چل دے فیر ساریاں نوں۔ اورے دے۔ دے دے اوہنوں 270 دے۔ لو جی ناظرین۔ ہن پتہ چلیا جی ایدھر کون لوک بیٹھے، کیہڑے۔ ایدھر کون لوک نہیں، ایدھر اک کون لوک بیٹھا۔ ایدھر آ کے آ۔ کوئی آ ساڈی گل۔ ہاں جی۔ میڈم جی، اللہ دیندیاں نوں دیندا۔ میں بڑا شاہ خرچ سیگا، بس کوئی تھوڑی جیہی مجبوریاں بن گئیاں۔ مینوں پیرے نے کہیا سیگا، توں ذرا 2 کو سال ہتھ ڈک، مینوں نظر بہت لگدی ہے۔ میں تاں ہتھ ڈکیا۔ ہاں جی۔ باقی تسیں وی کسے پیر توں چیک کراؤ اپنا آپ۔ نہیں، اسیں ٹھیک آں۔ لیکن میڈم، صرف بھلیاں دے کر کے بدل گئے او تسیں۔ جدوں اندر آئے سی نا تے مینوں کہندے، "گجر، تیرے کر کے آئیاں واں اسیں۔" بھلے کھا کے۔ کہندے سی، "تیری کر کے آئیاں واں اسیں۔" تے تیری کرن آئیاں واں۔ نہیں، نہیں، کہ تینوں ملن لئی آئیاں۔ ہن بھلے کھا لئے تے استاد جی۔ سانوں اگوں ایہہ نہیں پتہ سی گجر نوں اسیں ملن پئے جانے، گجر کنا کو بھکھا اے اگوں۔ باقی مینوں خوشی ہوئے گی اگر تسیں تن تن گلاس کوک دے پیو گے، مینوں بڑی خوشی ہوئے گی۔ یار، اسیں ساریاں نوں داں گے، اسیں ایہہ نہیں کرنا، لیکن استاد جی نوں نہیں۔ تسیں، اوہ میں یار، میرے ہچکی لگی، اوہنوں کہہ چھیتی آ۔ جی، تہانوں منع وا، تہانوں سختی نال منع وا۔ یعنی کہ ہلکا جیہا پانی دا وی آسرا نہیں کرنا؟ نہیں، نہیں، کوک ہی پینی ہے۔ تسیں دیکھو، میں کوک دے لاگے نہیں جاندا۔ تے توں لاگے جانا وی نہیں اوہدے۔ میں کولڈ ڈرنک کوئی وی نہیں پیندا۔ چول وی نہیں توں کھاندا۔ بہت گھٹ۔ تے منہ دیسی گھیو پی پی کے ایہو جیہا ہویا۔ پی کھا توں ساریاں نقصان۔ تہانوں کہیا سی نا سر جی، ایہناں نوں تھوڑے دے دیو، دیکھو تہانوں ہچکی لگ گئی۔ دیکھیا نا؟ نہیں، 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 میری نظر نہیں لگدی۔ کوک آ رہی نا، ٹینشن نہ لے۔ اور میڈم جی، اسیں اوہ شودے آں، ساڈی نظر نہیں لگے گی۔ شود۔ ہاں، سچی۔ کہندا اسیں اوہ شودے آں، ساڈی نظر نہیں لگدی۔ ایس گل چ اسیں نہ کہہ یار۔ بھاویں نہیں۔ اچھا چلو، اودھروں تے لے لئے، ہن ایدھر وی کجھ کرو صاحب۔ ہاں، ہن کجھ ازماؤ ذرا۔ میرے نال کوئی چھوٹی گل نہیں کرنی کہ بوتل چاہ، ایہہ۔ وڈی لیول چ کرنی۔ وڈے لیول چ گل کرنی اے تے۔ چلو توں ایداں کر، توں پائیا سونا منگا لا۔ ایداں کر، 5-5 تولے دے کانٹے کرا دے۔ ہاں، بس اک 2-2 تولے دے کانٹے منگا لا اوہناں نے۔ اے سی لگا ڈیرے تے تہاڈے؟ کوئی نہیں۔ بھاجی سویرے ایسے کرکے نہیں لایا سی۔ بھاجی سویرے آ کے جال کے دھو دین گے۔ میں کہیا نہیں تے اوتھے جھٹ کتے لک سدھا کر آیا۔ گجر، بےعزت نہ کرا سچی۔ جے اوہ کہندے نا لگا، ایہنے کہنا میں سویرے آ کے نا اوہدیاں جالیاں صاف کر رہیا۔ گجر، دے پیسے یار۔ کی کھانا پینا میڈم؟ میڈم نوشی۔ کوک توں بعد فیر چاہ، 2 کلو ددھ دے پیسے دے دے۔ میڈم کہہ دین اک واری۔ ہاں، کی ہو گیا؟ 2 کلو دا کی، ددھ کی گل؟ کلو بڑا وا، آپاں دوواں نے تے پینی۔ میں کہیا لگا کہ 5 کلو تاں منگاؤ، نہیں۔ میں کہندا 2 کلو دی کی گل؟ چل دے۔ کنے دا کلو آ یار؟ واہ، 200 روپے دا۔ 250، ڈھائی۔ ملاوٹ والا نہ پلا، چڑیاں جیہڑیاں نا ہن کاں بن جان گیاں وا۔ آہو، ملاوٹ والا نہ پلا۔ اوہ بھلیاں نال اک تے بن وی گئی اے۔ لو جی۔ لے یار جی۔ لیاؤ جی، اسیں کتھے ہتھ پاؤنا؟ بیگ لاہن تے بچہ بھیجدا سی۔ ساڈا بیگ والا آپشن ای نہیں گا۔ کڈھ 250 یار۔ اٹھ اوہ کیڈا باٹھا پایا رکھیا۔ سرما ویچیا کر گلیاں چ۔ فیر وی 250 منگ لیا جے نا۔ ہر ماں صدقے جاوے۔ چلو۔ چلو، 300 ای رکھو۔ بھلیاں دے میں کنے دتے سی؟ 600۔ لو جی، ایہہ رقم۔ 300 دے بھلے توں کھوا تے 300 دے میں کھوا تے۔ بوتل توں بعد کتھے چاہ چنگی لگدی بھلا؟ ہاں جی۔ بھلیاں چ اپنا ادھو ادھ حصہ پے۔ نہیں، ایہہ بھلیاں توں بعد بوتل جچدی اے، بوتل توں بعد چاہ نہیں جچدی۔ اسیں ایداں تد نہیں سی حامی بھرنے وی ایہناں نوں فری پینی۔ ایہدا وی 300 میں لیندا، بھلے سارے تسیں ایہناں نوں کھوا دیندے یار۔ نہیں، نہیں، بوتل تے بندی اے نا میڈم، چڑی ہیگی اے، فیر پیاسی اچھی نہیں لگدی استاد جی۔ او یار، بار بار چڑی، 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 کیہڑا تہاڈا دانا چگ گئی اے اوہ؟ دانا اسیں دس نا، اللہ معافی دیوے، چڑی۔ باقی نوشی جی، میں مکوانے آؤنا تے اللہ دے حکم نال ست پھل لے کے آؤنا تہاڈے لئی۔ اور پھلاں دی چس سب کوئی تہانوں لگو گا جٹ آیا وا، شایانِ شان کم کراں گے۔ میڈم جی، تسیں تیار رہنا بس۔ آپاں چوڑے چکنے مکوانے، لگ پتہ جاؤگا وچھوڑا کی بلا اے۔ ست پھل لیاؤنے نیں۔ ہر ریڑھی توں اک اک پھل چگنا۔ لو جی بھاجی، 300 دے بھلے میں کھوا تے، 300 دے مہماناں نوں توں کھوا۔ ہاں جی۔ کوئی رولا نہیں۔ آپاں دوواں نے کھوا تے۔ ہر آئٹم پے گئی فری چ اوہناں نوں۔ کوک تسیں پیا تی۔ ماشاءاللہ، کیسی گل آ؟ کوک اسیں پیا تی۔ مینوں یاد بعد چ آیا، کوک بھلیاں دے اتوں کوک نہیں صحیح ہوندی۔ ہاں جی۔ اوہ وی 300 میں بننا سی، میرا 600 دے بھلے تسیں ایہناں کولوں ڈائریکٹ کھا لینے سی۔ مینوں وچوں تسیں ویسے ای اجازت دیندے۔ یاد ہن آیا، لیکن پہلے تن چاڑھی سی وی بھلیاں توں بعد کوک بندی آ، کوک بندی آ۔ چلو۔ باقی تسیں معصوم، تسیں لٹے جا رہے، تہانوں نہیں پتہ، تہاڈے بھلے نہیں سی بندے۔ جی ہاں، دمبا کڑاہی بندی سی تہاڈی۔ ہیں؟ دمبا کڑاہی کم۔ ملائی بوٹی مٹھا جی، آہا۔ ایداں دیاں۔ اوہ تسیں سوا گھنٹے دے وچ 250-250 روپیہ دتا وا دوواں نے۔ کلب سینڈوچ پھڑن والے ہتھاں چ چمچی۔ اوہ کوے، اوہ کوے۔ ہاں۔ باقی اگلا کھانا ساڈے ولوں جی۔ ہیں جی؟ اگلا کھانا ساڈے ولوں۔ کالے چنے؟ نہیں، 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 نہیں۔ اوہ جیہڑے گھماؤن والے؟ میں کہیا چھڈ گلاں دے، پوری بھمبیری گھمے گی۔ آہو، آہ۔ ہاں۔ ایہہ کیہڑے کالے چنے جیہڑے بھمبیری گھمدی مینوں ایہہ؟ استاد جی۔ وچ بوٹی پا کے لے آ۔ آہو، اوہی میں کہن۔ لو جی ناظرین، اوکے فیر۔ رب راکھا، بوتل آ رہی، اسیں بوتل پی لینے آں، باقی رب راکھا فیر۔ خوش رہو۔ چلو۔ اوکے۔